تے دوئے پاسے 87 یاسر لاڈلا کبڈی کلب۔ 37 وفا کریم 281 دی تے 22 پوائنٹ چھوٹی کراچی دے۔ زوردار تاڑیاں، اپنا پنڈ جت گیا، زوردار تاڑیاں۔ اور ساؤنڈ والا اگر میری آواز سندا تے سٹیج تے آوے ساؤنڈ والا۔ ساؤنڈ والا اگر میری آواز سندا تے سٹیج تے آوے، برائے مہربانی ساؤنڈ والا۔ ساؤنڈ والا میری آواز سندا تے سٹیج تے آوے۔ اودھر میاں عثمان لڈو، میاں رضوان گوگا، میاں فیضان لڈو، چودھری طاہر بگا۔ تھوڑی دیر توں بعد آ رہے آ سٹیج تے بندے۔ ایہناں ویراں ولوں کمنٹری باکس وچ مان آیا، محبت آئی، ایہناں دے پیار دا شکریہ۔ تے ساؤنڈ والیا، میری آواز سندا؟ رانا اسد SHO، sound والیا، میری آواز سندا تے سٹیج تے آئیں، برائے مہربانی ساؤنڈ والیا۔ گیری 95، استاد احسن اگر میری آواز سندا تے سٹیج تے آوے، استاد احسن، برائے مہربانی استاد جی، سٹیج تے آئیو۔ اودھر تھوڑی دیر توں بعد ساڈے ایسے ٹورنامنٹ دے مہمان عظماء جناب ڈاکٹر احسن لمبر صاحب، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، چوہدری شاہ صاحب، چوہدری اویس جٹ، میاں زین سرپنچ، ریحان راجہ۔ اودھر میرا ویر عظماء جناب عمران پٹھان آیا، جی آیاں جی، بسم اللہ، welcome, welcome. 280 مغلاں کبڈی کلب تے گیری 95، دوویں کلب سٹیج تے آیو۔ 280 مغلاں کبڈی کلب تے گیری 95۔ اودھر انٹرنیشنل کبڈی چینل، مہر عثمان اشرف۔ آخری 5 منٹ، گیری 95 تے دگلا، 280 دگلا کبڈی کلب تے گیری 95۔ اگر 5 منٹ چ نہ گراؤنڈ آئے تے ٹیم سکریچ۔ مہر عثمان اشرف۔ بھائی عثمان، آ کے تار دکھائیں ماڑی۔ لا دے، لا دے، لا دے، لا دے، لگ جاندی بھائی عثمان۔ گیری 95 تے 280 دگلا کبڈی کلب، دونوں ہی کلب گراؤنڈ چ آئیو، کمیٹی ولوں سختی نال اعلان آ۔ اودھر میں اپنی انتظامیہ کمیٹی دا شکریہ ادا کردا۔ میاں عدنان، میاں عبداللہ، شانی عرف ایکم، استاد احسن، استاد دلہ جٹ، اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی، ڈاکٹر عثمان جی، تہاڈے پیار دا۔ برائے مہربانی دگلا 280 اگر میری آواز سندا تے سٹیج تے آوے، گیری 95 گراؤنڈ دے اندر موجود آ۔ استاد دلہ جٹ اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی اعلان کرا رہیا کہ 295 دگلا کبڈی کلب اگر میری آواز سندا تے سٹیج تے آوے، برائے مہربانی۔ اودھر تھوڑی دیر توں بعد ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب ڈاکٹر احسن لمبر صاحب، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، آخری 5 منٹ آ۔ اگر دگلا گراؤنڈ دے وچ نہ آئی تے ٹیم دوسری وار لانی آ۔ برائے مہربانی آخری 5 منٹ 280 دگلا واسطے۔ گیری 95 ساری ٹیم کنڈے تے آئی وے، گیری 95۔ سختی نال اعلان آ کمیٹی ولوں، 280 دگلا کبڈی کلب تے گیری 95۔ استاد فیصل کبوتر بازی دے وچ وڈا نام استاد فیصل تے کبڈی دے وچ وڈا نام استاد فیصل جی۔ تہاڈے پیار دا شکریہ استاد فیصل۔ کبوتر بازی دے وچ وڈا نام۔ اودھر تھوڑی دیر توں بعد ساڈے مہمانِ خصوصی استاد فیصل نوں مبارکباد پیش کردے آں۔ اج چک نمبر 281 جیم دے وچ 86 کبوتر اڈے سی، جیہنوں 85 کبوتراں نوں ہرا کے فرسٹ آیا۔ استاد فیصل جی، تہانوں ڈھیر مبارکاں، دراں جتن دیاں ڈھیر مبارکاں استاد فیصل۔ 86 کبوتراں نوں ہرا کے ایہناں دا کبوتر ون ہویا۔ استاد فیصل جی، تہانوں ڈھیر مبارکاں۔ اودھر انتظامیہ کمیٹی میاں عبداللہ، میاں عدنان، شانی عرف ایکم، استاد احسن، میاں دلہ جٹ، پاک آرمی، اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی۔ اودھر گیری 95 تے 280 دگلا کبڈی کلب، دوویں کلب آ کے اپنا وزن کراؤ۔ گیری 95 تے 280 دگلا۔ اودھر گیری 95 دا اک منڈا تے 280 دگلاں دا۔ برائے مہربانی سٹیج تے اک اک نمائندہ آوے۔ گیری 95 تے 280 دگلاں۔ تے تھوڑی دیر توں بعد میرے استادِ محترمہ انٹرنیشنل کبڈی کمنٹیٹر رانا افضل یاسر وی آ رہے آ، جنہاں دے سپورٹس نواں لاہور، اوہدے پروموٹر نے 10,000 روپیہ مان سمان کیتا۔ اودھر عزت مآب جناب میاں اصغر صاحب، ساڈے آفیشل، اوہناں ولوں محبت آئی آ، پیار آیا، اوہناں دے پیار دا شکریہ۔ اودھر میاں اصغر صاحب، اوہناں ویراں ولوں مان آیا، محبت آئی آ، اوہناں دے پیار دا شکریہ۔ تے اودھر تھوڑی دیر توں بعد ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبر صاحب، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، چوہدری شاہد، چوہدری اویس، ایہناں ویراں دے پیار دا شکریہ۔ زندہ باد، زندہ باد۔ 280 دگلاں دا کوئی نمائندہ میری آواز سندا تے سٹیج تے آوے، برائے مہربانی۔ برائے مہربانی سوائے اک کوچ توں کوئی بندہ گراؤنڈ چ نہ ہووے، چٹے کپڑیاں سارے ای باہر۔ سوائے دوواں ٹیماں دا اک اک کوچ ہووے تے بقایا چٹے کپڑیے سارے ای باہر۔ اودھر انٹرنیشنل کبڈی چینل، سپورٹس نواں لاہور، مہر عثمان اشرف، اوہناں ویراں ولوں انٹرنیشنل کبڈی کمنٹیٹر رانے افضل یاسر دا 10,000 روپے دے نال مان سمان سی۔ ایہناں دے پروموٹراں دا شکریہ۔ مہر عثمان اشرف، سپورٹس نواں لاہور، اوہناں دے پروموٹراں دا شکریہ، زندہ باد۔ دوئے پاسے TSL 1 یوٹیوب تے لکھنا تے اج دا ساڈا پورا میلہ ساری دنیا چ لائیو دکھایا جا رہیا۔ برائے مہربانی چٹے کپڑیے باہر تے میچ فیر شروع ہونا۔ اگر چٹے کپڑیے باہر نہ ہوئے تے اونی دیر اسیں میچ نہیں شروع کراؤنا۔ چٹے کپڑیے باہر، برائے مہربانی، فیر میچ شروع ہونا۔ تے انشاءاللہ تھوڑی دیر توں بعد ساڈے مہمان خصوصی عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبر صاحب، چوہدری شعیب چٹھہ، پنجاب پولیس والے، چوہدری شاہد صاحب، چوہدری اویس جٹ، چوہدری زین سرپنچ، چوہدری ریحان راجہ، تھوڑی دیر توں بعد بنن گے ساڈے مہمان خصوصی۔ اک پاسے گہری 95 تے بامقابلہ 280 دگلاں کبڈی کلب۔ ایہہ دوواں ٹیماں دا تگڑا بھیڑ ہوئے گا۔ تے اودھر تھوڑی دیر توں بعد ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی شان، ساڈے علاقے دی پہچان، عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبر صاحب، چوہدری شاہد چٹھہ پنجاب پولیس والے، چوہدری شاہد۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار 280 دگلاں ولوں۔ اگوں عمر، آ عمر لگ گیا۔ آ گہری 95، عمر جٹ، جٹ، جٹ۔ کچہری والا، جے پہلی پیشی یار چھوڑ نمبر ریڈر the number 280 دگلاں کبڈی کلب دے کھاتے تے کبڈی۔ برائے مہربانی چینل دے اگوں عوام سائیڈ تے، پوری دنیا سانوں لائیو ویکھن ڈئی آ۔ میرے ویر بھرا جی سائیڈ تے ہویو، برائے مہربانی۔ نہ، نہ۔ بھا جی، سانوں پوری دنیا لائیو دیکھن ڈئی آ۔ مڑ کے جے باہر دا ملک پنجابی بیٹھے، بیڈ کمنٹ کردے آ، بیڈ کمنٹ مین گالاں۔ برائے مہربانی اگوں چینل دے سائیڈ تے ہویو۔ ساڈا انڈیا، کینیڈا، یو کے، دبئی۔ ساڈے لائیو جڑیا جماعت جناب جاگ سدھو، کومل سدھو، اندرجیت، رومی، چرنجیت، ڈگرو، جونا، بلینا۔ ایہہ ویر ساڈے نال لائیو جڑیا، باہر دے ملکاں چ بیٹھے سواد لے رہے آ۔ تے برائے مہربانی میاں اصغر صاحب جی، میچ شروع کراؤ میاں اصغر صاحب۔ اوئے، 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 توں فیر پچھان لیا۔ ہائے، تیرا بیڑا تر جے۔ بھائی، کی مسئلہ؟ یار، ٹائم دا ناس نہیں کرنا، مڑ کے انج ہوندا کہ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں۔ ایہہ گل دسی اے وڈیاں مفکراں۔ تیرے باپ۔ بھائی، سانوں پوری دنیا لائیو وی ویکھن ڈئی آ۔ 034۔ گیری 95 دے سارے۔ آ بیٹھا گیری دا ساہی۔ ڈاکٹر حسیب لمبردار، تھوڑی دیر توں بعد ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، چوہدری شاہ صاحب، چوہدری اویس چاک، میاں زین سرپنچ، چوہدری ریحان راجہ۔ ادھر تھوڑی دیر توں بعد ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبردار، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، چوہدری نال عزت مآب جناب چوہدری اویس جٹ، میاں زین سرپنچ، چوہدری ریحان راجہ تھوڑی دیر توں بعد بنن گے ساڈے مہمانِ خصوصی۔ تے سانوں پوری دنیا چ لائیو ویکھن ڈئے آ۔ میں اپنی انتظامیہ کمیٹی دا شکریہ ادا کردا۔ عزت مآب جناب میاں عبداللہ صاحب، عزت مآب جناب عامر جٹ، میاں احمد، میاں شاہ زیب، میاں طیب، اسامہ بحرین والے، چوہدری خرم شہزاد بحرین والے، ایہناں ویراں دا شکریہ۔ تے اک پاسے گیری 95 تے بمقابلہ 280 دگلا کبڈی کلب۔ تے میں اپنی انتظامیہ کمیٹی دا شکریہ ادا کردا، جنہاں نے ایڈا سوہنا کبڈی ٹورنامنٹ ترتیب دتا۔ میاں احمد، ثقلین عرف شانی، شانی عرف ایکا، عبداللہ عرف غازی، ادھر ایسر عرف سیال، عمران ملک، سمیر ملک، چھوٹا عبداللہ، اویس قصائی، رانا خرم، چھوٹا مانی، اسد جٹ، بلال قصائی، سرمد، فیصل سپ۔ ایہہ میرے ویر انتظامیہ کمیٹی آ۔ تے استاد احسن چوہدری، استاد دلہ جٹ، اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی۔ برائے مہربانی جو وی فیصلہ جلدی کرو تے آپاں میچ شروع کرائیے۔ استاد احسن جی، کی فیصلہ کیتا؟ برائے مہربانی آ، فالتو بندے باہر تے نمبر بھیری دا، فالتو بندے باہر۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار 280 دگلاں ولوں۔ چل وی ببر شیرا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ جانی جٹ، نمبر جانی جٹ دا۔ آئی جانی جٹ۔ نمبر جانی جٹ دا۔ تے کبڈی پاؤن لئی تیار بر تیار ارمان جٹ۔ پیار نال دنیا چھوٹا کلیم اللہ کہندی آ۔ آئی ارمان جٹ، بلے چھوٹا کلیم، نمبر ارمان دا، نمبر ارمان دا۔ تے کبڈی پاؤن لئی تیار بر تیار 280 دگلاں ولوں۔ ادھر عزت مآب جناب میاں فیضان 281 والے۔ جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم میاں فیضان جی۔ آ عمر اسامہ جٹ، نمبر ریڈر دا، عمر نوں ماریا ٹچ، نمبر ریڈر دا۔ کبڈی بھیری دی، گجراں دا پتر، چل وی عمیر گجر، آئی بھیری، بھیری، آ 280 دگلاں۔ تے گیری 95 میری، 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 نمبر میری دا۔ 93 گل کبڈی کلب تے بمقابلہ شاہ پور بھٹہ کبڈی کلب۔ ہاف ٹائم چ دوویں کلب گراؤنڈ چ آؤن، گل کبڈی کلب تے شاہ پور بھٹہ کبڈی کلب۔ گل کبڈی کلب 93 تے بمقابلہ شاہ پور بھٹہ کبڈی کلب۔ دوویں ہی کلب گراؤنڈ چ آیو، برائے مہربانی، ہاف ٹائم دے وچ۔ آ عمران، پیار نال دنیا مانا جٹ کہندی آ، عمران جٹ، مانا جٹ، بلے، بلے، بلے۔ پر نمبر دگلاں دا، نمبر دگلاں دا۔ تے کبڈی پاؤن لئی تیار بر تیار گیری 95 ولوں۔ چل وی ارمان جٹ، پا کبڈی، پیار نال دنیا چھوٹا کلیم کہندی آ۔ آ چھوٹا کلیم اللہ جٹاں دا پتر، ناں منڈے دا ارمان جٹ، پنڈ منڈے دا گیری 95۔ بلے۔ آ فالتو بندے باہر برائے مہربانی۔ آئی چھوٹ، ریفری دا فیصلہ، ریفری دا فیصلہ حتمی ہونا۔ ایتھے ریفری ساڈے آفیشل ہی کراؤن آیا، ریفری کیہڑا نلکے لاؤن آئے آ؟ ریفری کوئی ٹاہلیاں تے شانگت تے نہیں آئے۔ ریفری دا فیصلہ منیا جانا بھائی۔ آ پوائنٹ کلیم جٹ دا، پوائنٹ چھوٹے کلیم دا۔ تے کبڈی پاؤن لئی تیار بر تیار دگلاں ولوں۔ چل وی پترا، پا کبڈی۔ پنڈ منڈے دا 280 چک۔ اگے چار جاپھی آئی، گیری 95 دے چار ببر شیر۔ بلے بلے نی کبڈیے، نمبر 280 دے کلب دے کھاتے۔ نمبر دگلاں کبڈی کلب دا، نمبر دگلاں کبڈی کلب دا۔ گجراں دا پتر، ناں منڈے دا میری گجر۔ چل وی گجرا، پا کبڈی کہ بھاویں پنڈے دے وچ آ گجر، میری، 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 گجر، گجر۔ ایہہ سانوں بھائی گجراں دا حیا کرنا ہی پینا۔ ایہناں گجراں دی وجہ توں نرگس نے حج کیتا۔ نمبر میری گجر دا، نمبر میری گجر دا۔ تے اگلی کبڈی پاؤن لئی تیار بر تیار 280 ولوں۔ چل وی پترا، پا کبڈی۔ آ جانی، آ جانی، آ جانی، گٹ پھڑ لیا، آ پھڑ لیا گٹ کے لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ نمبر جانی دا، نمبر جانی جٹ دا، نمبر جانی جٹ دا۔ تے کبڈی چھوٹے کلیم دی، ناں منڈے دا ارمان جٹ۔ پیار نال دنیا چھوٹا کلیم کہندی آ۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ آئی کلیم، چھوٹا کلیم، بلے، چھوٹا کلیم جٹاں دا پتر، ارمان جٹ، چھوٹا کلیم۔ آئی چھوٹا کلیم، گیری 95، 280 دگلاں۔ ریفری دا فیصلہ، استاد اصغر۔ نمبر چھوٹے کلیم دا، نمبر چھوٹے کلیم دا۔ 93 گل کبڈی کلب تے دوئے پاسے شاہ پور بھٹہ کبڈی کلب۔ آ میری گجر دی ریڈ۔ اودھر گل کبڈی کلب ترنما تے بھٹہ کبڈی کلب، برائے مہربانی دوویں کلب گراؤنڈ چ آئیو۔ آ سٹیج خالی کر دیو، برائے مہربانی سٹیج خالی کر دیو۔ آ جانی جٹ، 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 پر نمبر 280 دا، نمبر 280 دا۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار، چھوٹا کلیم ناں منڈے دا، ارمان جٹ، پیار نال دنیا چھوٹا کلیم جٹ کہندی آ۔ چل وی جٹا پا کبڈی، کہ بھاویں پنڈ دے وچالے آ چونکی، جٹ اچیاں کماں دا شوقی، جٹ اچیاں کماں دا شوقی۔ 30 سکنٹ، ٹک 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 کردی ہوئی کریا سپاں والا، سپاں والا تے چھوٹا کلیم، چھوٹا کلیم تے سپ، سپ تے چھوٹا کلیم، نمبر سپ دا، نمبر جاپ لین دے کھاتے۔ گل کبڈی کلب ترنما تے بمقابلہ شاہ پور بھٹہ کبڈی کلب۔ آخری 5 منٹ آ، ٹیم کمیٹی سختی نال اعلان کرا رہی آ۔ 5 منٹاں بعد دوویں ٹیماں گراؤنڈ چ آیو، برائے مہربانی۔ اودھر اک پاسے سپورٹس نواں لاہور تے یاسا لاڈلا کبڈی کلب۔ اودھر کلب آ گیا گراؤنڈ دے وچ، استاد یاسر لاڈلا کبڈی کلب، چک نمبر 87 گ ب۔ Welcome, welcome, Yasir لاڈلا کبڈی کلب آ گیا گراؤنڈ دے وچ۔ کیوں آ گئے گبھرو وچ میدانے۔ میاں فرحان 281 والے، جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ تے اک پاسے 87 آ گیا گراؤنڈ دے وچ۔ استاد احسن جی، دسیو ٹیم دوسری کیہڑی آؤنی آ؟ آ میری، آ میری گجر، گجر، گجر۔ آئے گجر، گجر، میری گجر۔ تے 280 دگلا، 280 دگلا تے میری۔ رانا قمبر اگر میری آواز سندا تے سٹیج تے آوے۔ 87 والے سددے آ، رانا قمبر جی سٹیج تے آیو۔ میاں فرحان 281 ٹک ٹاک سٹار، welcome. ہاں استاد احسن۔ یاسر لاڈلا کبڈی کلب تے بمقابلہ صاحب چک نمبر 337۔ صاحب چک جی، سٹیج تے آیو، آخری 5 منٹ۔ برائے مہربانی 87 یاسر لاڈلا کبڈی کلب۔ صاحب کبڈی کلب سٹیج تے آئے وے، برائے مہربانی۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار۔ چل وی ببر شیرا، پا کبڈی کہ تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، 30 سکنٹ، ٹک ٹک کردی ہوئی گھڑی کہ پھڑ کے میرا موبائل اوہ کہندی کہ ٹک ٹاک کیویں بندی، ٹک ٹاک کیویں بندی۔ بلے آ 30 سکنٹ، ٹک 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 کردی ہوئی گھڑی۔ بلے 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 نی کبڈیے، شابا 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 نی کبڈیے۔ زندہ باد، زندہ باد۔ اودھر استاد امتیاز عالم، جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم کرنا۔ صاحب کلب سٹیج تے آوے برائے مہربانی۔ 337 صاحب چک دے جنے وی کھلاڑی آئے آ، سٹیج the back side تے آیو برائے مہربانی۔ 337 صاحب چک۔ سختی نال اعلان کیتا جا رہیا کمیٹی ولوں۔ مڑ کے کمیٹی تے کوئی بندہ اعتراض نہ کرے۔ اک کوچ توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نہ ہووے۔ مڑ کے کمیٹی تے اعتراض نہ کرے کوئی بندہ وی۔ آ گیا صاحب چک 337۔ Welcome. Number میری گجر دا، نمبر گجر دا۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار۔ چل وی ببر شیرا، پا کبڈی، پنڈ منڈے دا 280 دگلا۔ آ چل وی پترا، پا کبڈی تے رب دیاں رکھاں۔ ماردا جٹ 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 جٹ، کہ بھاویں پنڈ دے وچالے آ چونکی، جٹ اچیاں کماں دا شونکی۔ ماردا جٹ، ماردا جٹ۔ بھائی میاں اصغر دی آفیشل، جو میاں اصغر نے فیصلہ کیتا، جو استاد دلے نے فیصلہ کیتا، اوہ دوواں ٹیماں نوں مننا پینا۔ برائے مہربانی رولا نہ پاؤ دوویں ٹیماں۔ استاد میاں اصغر جی، پوائنٹ کیہدا؟ پوائنٹ 280 دگلاں دے کھاتے، پوائنٹ 280 کبڈی کلب دا۔ اودھر ساڈے آفیشل آئے آ استاد امتیاز عالم جی، welcome, welcome. ملک سمیر تے چھوٹا دلہ سٹیج تے آؤ برائے مہربانی۔ اک پاسے سپورٹس نواں لاہور، استاد مہر عثمان اشرف، دوئے پاسے TSL 1۔ دو چینل پوری دنیا نوں لائیو دکھا رہیا۔ زندہ باد، زندہ باد۔ میاں خرم شہزاد بحرین والے ساڈے نال لائیو جڑے آ، ایہناں دا شکریہ۔ میاں اسامہ بحرین والے ساڈے نال لائیو جڑے، ایہناں ویراں دا شکریہ، ایہناں دی محبت دا شکریہ۔ زندہ باد، زندہ باد۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار، چھوٹا کلیم، نام منڈے دا ارمان جٹ، جٹاں دا پتر، پیار نال دنیا چھوٹا کلیم جٹ کہندی آ۔ بلے بلے نی جٹ، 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 آئے جٹ، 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 نمبر چھوٹے کلیم اللہ جٹ دا۔ دھوراں جاندا ای پٹ دا، نمبر جٹ دا، دھوراں جاندا ای پٹ دا۔ تے کبڈی پاؤن لئی تیار بر تیار 280 دگلا ولوں۔ چل وی پترا پا کبڈی تے رب دیاں رکھاں۔ آ جٹ، عمر جٹ، عمر جٹ، استاد احسن، اودھر جناب استاد دلہ جٹ۔ آئی 280 دگلا، بلے نمبر 280 دے کھاتے۔ تے کبڈی میری گجر دی۔ چل وی گجرا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، 30 سکنٹ، ٹک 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 کردی ہوئی گھڑی، بلے بلے بلے، آئی میری گجر، گجر۔ صاحب چک 337، برائے مہربانی آخری 2 منٹ آ۔ صاحب چک گراؤنڈ چ آوے 337۔ برائے مہربانی صاحب چک، کمیٹی ولوں سختی نال اعلان آ، صاحب چک 337 سٹیج تے آوے یار، برائے مہربانی یار۔ آ جانی، جانی جٹ، اک جانی اندرا، اک جانی جٹ۔ آ جٹ پر نمبر ریڈر دا، نمبر 280 دگلاں دے کھاتے، نمبر 280 دگلاں دا۔ تے صاحب چک اگر میری آواز سندا تے گراؤنڈ چ آوے، برائے مہربانی صاحب چک۔ صاحب چک دا میچ آ۔ صاحب چک تے یس لاڈلا کبڈی کلب 37۔ صاحب چک والیو، آخری اعلان آ کمیٹی ولوں سختی نال۔ صاحب چک جی، برائے مہربانی گراؤنڈ چ آیو۔ ایہدے نال ہی میاں اصغر دی وسل، میچ ختم تے میاں اصغر صاحب پوائنٹ والا بھیجیو، برائے مہربانی پوائنٹ شیئر کریو۔ صاحب چک، آخری اعلان آ صاحب چک والیو، اگر سٹیج تے تسی نہ آئے تے اسی اگلی ٹیم کر لینی تے آخری 2 منٹ صاحب چک والیو، نہیں تاں ٹیم باہر کر دینی کمیٹی کہندی۔ آخری 2 منٹ آ صاحب چک والیو۔ تے اپنی عزت اپنے ہتھ ہوندی آ۔ تے میاں عدنان سختی نال اعلان کرا رہیا، صرف دو نمبراں والے بندے تے دو ریفری ایہہ گراؤنڈ چ ہون پکڑ تے چکبریے باہر۔ استاد احسن یار، ایتھے سٹیج تے آئیں استاد احسن جی، برائے مہربانی یار۔ یاسر لاڈلا کبڈی کلب تے بامقابلہ چک نمبر 337 صاحب چک۔ صاحب چک والے استاد کالا جی ٹیم لے کے گراؤنڈ چ آئیو۔ یاسر لاڈلا کبڈی کلب تے صاحب چک 337۔ صاحب چک والیو، آخری والا۔ صاحب چک والیو، اپنا اک ادھا نمائندہ کنڈے تے بھیج دیو۔ تنویر بادشاہ تے حافظ وقاص، ویلکم۔ حافظ وقاص تے تنویر بادشاہ جی، ویلکم۔ میاں فرحان 281، میاں فیضان 281، ٹک ٹاک سٹار والا سٹیج تے آیا، ویلکم۔ استاد بابا عبداللہ جٹ سختی نال اعلان کرا رہیا۔ صاحب چک والیو، آخری 2 منٹ آ۔ یار، اپنی عزت اپنے ہتھ ہوندی آ، اپنی عزت اپنے ہتھ ہوندی آ۔ تے کمیٹی سختی نال اعلان کرا رہی آ، چٹ کپڑیے باہر، چٹ کپڑیے باہر۔ تے صاحب چک والیو، اک نمائندہ اپنا کنڈے تے بھیجو۔ چٹ کپڑیے باہر۔ فالتو بندے باہر، سوائے اک اک کوچ توں تے ریفریاں توں۔ اودھر محمد اعجاز عرف ججی تے شہزاد جٹ، ویلکم۔ فالتو بندے باہر۔ مٹھو گوندل کتھے آ؟ مٹھو گوندل، تیرے کول بندے نہیں باہر نکلدے؟ مہربانی آ یار، سارے بندے گراؤنڈ خالی کر دیو۔ حافظ طیب جنے جپھے مارے اونے 500۔ ادھر انتظامیہ کمیٹی، میاں عبداللہ، عامر جٹ، میاں احمد شاہ، میاں شاہ زیب، میاں طیب، اسامہ، چوہدری خرم شہزاد جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ میاں خرم شہزاد بحرین بہہ کے ساڈے اس میلے دی چس لے رہیا۔ او صاحب چک والیو۔ صاحب چک 337۔ میاں عدنان جی دعا کرن دے، صاحب چک والے دعا کر رہے آ۔ کلب آ گیا گراؤنڈ دے وچ۔ صاحب چک 337۔ Welcome, welcome. کیوں آ گئے گبھرو وچ میدانے، اپنے پنڈے چھنڈ کے، ماواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے۔ صاحب چک 337۔ میاں جواد جی، تہاڈے پیار دا شکریہ۔ جواد جٹ جی، تہاڈے محبتاں دا شکریہ۔ استاد جواد جٹ جی، تہاڈے پیار دا شکریہ۔ یاسر لاڈلا کبڈی کلب، چک نمبر 87 تے بامقابلہ صاحب چک 337۔ ایہناں دا پہلا میچ آ تے بقایا چٹ کپڑیے باہر، فالتو بندے باہر، برائے مہربانی۔ صاحب چک تے 87، ایہناں دا پہلا میچ آ، یاسر لاڈلا کبڈی کلب تے صاحب چک۔ ساڈی کمیٹی دا بندہ وی کوئی گراؤنڈ دے وچ نہ ہووے تے سارے ہی بندے باہر، برائے مہربانی، فالتو بندے باہر، سوائے صاحب چک توں تے یاسر لاڈلا کبڈی کلب، ایہہ دو کلب ہون گے اودھر۔ انٹرنیشنل آفیشل تنویر مغل جی، welcome, welcome international ساڈے آفیشل تنویر مغل صاحب، ویلکم۔ صاحب چک تے یاسر لاڈلا کبڈی کلب، ایہہ دو کلب ہون گے، بقایا ساڈی کمیٹی وی گراؤنڈ دے وچ نہیں ہوئے گی۔ کمیٹی دا کوئی نمائندہ وی گراؤنڈ دے وچ نہ ہووے، سوائے دو آفیشل تے اک پوائنٹ والا تے اک کوچ، دوواں کلباں دا اک اک کوچ۔ ایہہ صرف گراؤنڈ چ ہون، برائے مہربانی، نہیں تاں اپنی عزت اپنے ہتھ دے وچ ہوندی آ۔ اودھر انٹرنیشنل آفیشل تنویر۔ تنویر مغل صاحب، ویلکم۔ چٹ کپڑیے، تقریباً فالتو بندے، فالتو بندے، کمیٹی دا کوئی بندہ وی گراؤنڈ دے وچ نہ ہووے۔ ایہہ ساڈی کمیٹی اعلان کرا رہی آ۔ استاد دلہ جٹ، اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی استاد احسن اعلان کرا رہیا کہ کمیٹی دا کوئی بندہ وی گراؤنڈ دے وچ نہ ہووے، سوائے صاحب چک تے یاسر لاڈلا کبڈی کلب۔ فالتو بندے باہر، برائے مہربانی، فالتو بندے باہر، فالتو بندے باہر، برائے مہربانی۔ فیر اسیں ٹورنامنٹ شروع کراؤنا۔ فالتو بندے باہر۔ بھائی، فالتو بندے باہر۔ فالتو بندے باہر، برائے مہربانی، فالتو بندے باہر۔ کمیٹی وی باہر ہوئی اے۔ اودھر ساڈے آفیشل استاد امتیاز عالم، چک نمبر 91، کیرو دی دھرتی، ویلکم، ویلکم استاد امتیاز عالم جی، ویلکم۔ استاد احسن اگر میری آواز سندا تے یارا میرے لاگوں تے عوام سائیڈ تے کر۔ استاد احسن، برائے مہربانی یار۔ استاد میاں اصغر صاحب، استاد امتیاز عالم، تنویر مغل۔ اج وڈے ہی آفیشل آئے، ویلکم کردے تنویر مغل جی۔ استاد امتیاز عالم، چک نمبر 91 کیرو۔ استاد میاں اصغر جی، welcome, welcome. چٹے کپڑیے باہر، فالتو بندے باہر۔ چوہدری شعیب چڈھا پنجاب پولیس والے، چوہدری اویس جٹ، چوہدری شاہد، چوہدری ڈاکٹر حسیب صاحب، چوہدری زین، سرپنچ چوہدری ریحان راجہ جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ ساڈے بنے سٹیج دی زینت۔ چوہدری اویس جٹ، چوہدری شعیب چڈھا پنجاب پولیس والے۔ استاد تنویر مغل، استاد امتیاز عالم، میاں اصغر صاحب، وسل مارو۔ برائے مہربانی آ فالتو بندے باہر۔ ساڈے آفیشل وی وڈے آئے آ، ساڈے چینل وی وڈے آئے آ۔ اسیں پہلا ٹورنامنٹ ایس پنڈ چ کرایا تے پہلے ٹورنامنٹ دا ایہہ حال آ تے فیر سڑ گیا یار۔ چٹے کپڑیے باہر، فالتو بندے باہر، برائے مہربانی۔ میاں احمد کڈھ یار باہر آ، فالتو کڈھ باہر۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار صاحب چک ولوں پہلی کوڈی، ناں منڈے دا سفرا کہ لڈو ونڈدی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جے۔ اودھر امتیاز عالم 91 کیرے ولوں ساڈے آفیشل آئے آ، welcome, welcome Tanveer مغل جی، ویلکم۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے کہ چھج تاریاں دا بھر کے لیاندا۔ تے آؤندیاں سویر ہو گئی، آؤندیاں سویر ہو گئی۔ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے تے کبڈی یاسر لاڈلا کبڈی کلب ولوں۔ چل وی پترا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ اوہناں دی بندوق ہکاں ماردی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ آ رانے شہری دا ویر راجپوت، راجپوت، پر نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ کبڈی ابرار بھارے دی۔ چل وی بوریا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ پنڈ منڈے دا 337 صاحب چک۔ آئی یاسر لاڈلا کبڈی کلب دے چار ببر شیر۔ آ استاد یاسر، یاسر لاڈلا کبڈی کلب۔ 30 سیکنڈ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار یاسر لاڈلا کبڈی کلب ولوں۔ آ شروز، شروز نوں ماریا ٹچ، نمبر ریڈر دا۔ کبڈی سپرے دی، پنڈ منڈے دا 337 صاحب چک۔ آ بابا سپرا، آ یاسر، یاسر لاڈلا کبڈی کلب تے بابر، بابر سپرا، بابر سپرا تے یاسر لاڈلا کبڈی کلب۔ بلے بلے، 30 سیکنڈ، نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ تے کبڈی یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ اودھر انٹرنیشنل آفیشل استاد تنویر مغل۔ ڈبل ٹچ میاں اصغر، استاد امتیاز عالم جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ کبڈی احمد بولے دی۔ چل وی پترا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈے وچ کوڈیاں تے پیراں وچ پھرتی، مارن دتی اے دلیریاں دی گرتی۔ آ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے، استاد امتیاز عالم۔ گل کبڈی کلب ترنما تے شاہپور بھٹہ۔ ہاف ٹائم دے وچ دوویں ٹیماں گراؤنڈ چ آؤن، برائے مہربانی۔ گل کبڈی کلب ترنما تے شاہپور بھٹہ کبڈی کلب۔ استاد ماجا چک نمبر 93 گاہ بھیجی آن جی، بسم اللہ، ویلکم۔ استاد ماجا جی، ویلکم۔ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ نمبر یاسر لاڈلا کبڈی کلب نے کیتا اپنے کھاتے۔ کبڈی استاد یاسر لاڈلا کبڈی کلب ولوں۔ چل وی پترا پا کبڈی، کہ پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی یار بنے نیں۔ پنڈ جدوں دے شہر بنے نیں۔ آ ابرار، ابرار 337 صاحب کبڈی کلب، ابرار۔ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے، نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے تے کبڈی۔ آ ادیب، 337 صاحب چک ادیب، بلے بلے۔ آ استاد امتیاز عالم، اوہدی وسل کے پوائنٹ یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ چل وی پترا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ یاسر لاڈلا کبڈی کلب ولوں آ ماریا ٹچ کنیاں والے نوں، نمبر یاسر کبڈی کلب دے کھاتے۔ کبڈی سپرا دی۔ چل وی ببر شیرا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈے وچ کوڈیاں تے پیراں وچ پھرتی، مارن نوں دتی اے دلیریاں دی گرتی، مارن نوں دتی اے دلیریاں دی گرتی۔ استاد امتیاز عالم کنما، نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ چل وی ببر شیرا، پا کبڈی استاد یاسر لاڈلا کبڈی کلب ولوں۔ اگوں چار جاپھی آ بھٹیاں دا پتر، پیار نال دنیا بلی بھٹی کہندی آ۔ آئے بلی بھٹی، بلے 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 نی کبڈیے۔ شابا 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 نی کبڈیے۔ آئے بلی بھٹی، بلی بھٹی، بلی بھٹی، بلی بھٹی۔ کیا اک گڈی تے بمب ڈرائیور، گھر دا نوکھے کم ڈرائیور، نمبر بلی بھٹی دا، نمبر بلی بھٹی دا۔ Half time. استاد میاں اصغر جی، پوائنٹ دسیو۔ کبڈی پاؤن واسطے تیار بر تیار احمد۔ چل وی احمد، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ پنڈ منڈے دا 337 صاحب چک آ، استاد یاسر دا زندہ شاگرد، استاد یاسر لاڈلا کبڈی کلب۔ اوہدا ببر شیر ویڑھ گیا۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے، نمبر استاد یاسر دا۔ تے اگلی کبڈی استاد یاسر کبڈی کلب ولوں۔ چل وی استاد یاسر لاڈلے دا چہیتا شاگرد۔ چل وی پترا، پا کبڈی۔ کچھا منڈے دا کالا، اتے چٹے کلر دی دھاری۔ اگے چار جاپھی آ، چار جاپھی صاحب چک دے چار چیتے کھڑے آ۔ بلے بلے صاحب چک، پر نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ کبڈی بابر سپرے دی۔ چل وی بابر سپریا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ کہ پنڈے وچ کوڈیاں تے پیراں وچ پھرتی، مار دتی اے دلیریاں دی گرتی۔ نمبر بابر سپرے دا، نمبر بابر سپرے دا۔ اودھر انٹرنیشنل چینل سپورٹس نواں لاہور، مہر عثمان اشرف جی، تہاڈے پیار دا شکریہ۔ نمبر یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ اودھر دوآ چینل TSL-1، YouTube تے لکھنا تے تہانوں اج دا میلہ لائیو ویکھن لئی ملے گا۔ اودھر ساڈے وڈے آفیشل میاں اصغر صاحب، تنویر مغل، اودھر امتیاز عالم کنوے والا۔ امتیاز عالم کنوے والا، تنویر مغل۔ بلے آ یاسر لاڈلا کبڈی کلب 87۔ بادشاہ دفاکڑی والیا، جی آیاں جی، بسم اللہ، ویلکم۔ چل وی پترا، پا کبڈی۔ اگوں بھٹیاں دا پتر، ناں منڈے دا بلا بھٹی، نمبر دا کیتا وادھا۔ کبڈی بابر سپرا، پنڈ منڈے دا 337 صاحب چک۔ نمبر بابر سپرے دا، نمبر بابر سپرے دا۔ استاد زین ماجھا جی، سٹیج تے تشریف لیاؤ۔ استاد زین ماجھا۔ چل وی ببر شیرا، پا کبڈی۔ ساڈے مہمانِ خصوصی جناب میاں زین ماجھا جی۔ آ راجپوتاں دا پتر رانا براڑ، بلے بلے بلے، رانا براڑ، رانا براڑ۔ 30 سیکنڈ، امتیاز عالم دی وسل، نمبر رانے براڑ دا، نمبر راجپوت دے کھاتے۔ اودھر گل کبڈی کلب 93، شاہ پور بھٹہ کبڈی کلب، دوویں کلب گراؤنڈ چ آیو برائے مہربانی۔ چل وی پترا، پا کبڈی۔ ناں منڈے دا علی فرحان، پنڈ منڈے دا 337 صاحب چک۔ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ آ انٹرنیشنل آفیشل تنویر مغل دی وسل۔ 30 سیکنڈ، ٹک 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 کردی ہوئی گھڑی، نمبر جس لاڈلا کبڈی کلب دے کھاتے۔ ایہدے نال ہی میچ ختم تے اگلیاں ٹیماں شاہ پور بھٹہ کبڈی کلب تے گل کبڈی کلب 93، دوویں کلب گراؤنڈ چ آیو، برائے مہربانی۔ چوہدری میاں زین ماجھا جی، اگر میری آواز سندے تے سٹیج تے آؤ۔ فالتو بندے باہر، برائے مہربانی فالتو بندے باہر۔ ادھر انتظامیہ کمیٹی میاں عدنان صاحب، میاں عبداللہ، شانی عرف ایکم، استاد احسن، استاد عبداللہ، ڈاکٹر عثمان جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ ادھر عزت مآب جناب میاں عثمان لڈو صاحب، میاں رضوان گوگا صاحب، میاں فیضان لڈو، چوہدری طاہر ببت۔ چٹے کپڑیے باہر، فالتو بندے باہر، برائے مہربانی۔ چٹے کپڑیے باہر تے کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ اک پاسے گل کبڈی کلب، چک نمبر 93، دوئے پاسے شاہ پور بھٹہ کبڈی کلب۔ تے کبڈی پاؤن واسطے، چل وی پترا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ ادھر انٹرنیشنل آفیشل استاد امتیاز عالم، چک نمبر 91 کیرو، استاد تنویر مغل، میاں اصغر صاحب جی، تہاڈے پیار دا شکریہ۔ ادھر گل کبڈی کلب چک نمبر 93، اوہدے ہر جاپھی نوں فیضان گجر ولوں 500 تے حمزہ انصاری ولوں 2000، 93 دے گل کبڈی کلب نوں۔ بھائی تنویر مغل جی، وسل مارو۔ میاں اصغر صاحب۔ میاں ابوبکر صاحب دفاکڑی والے، جی ہاں جی، بسم اللہ، ویلکم۔ میاں ابوبکر صاحب، جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم میاں ابوبکر صاحب۔ ادھر عزت مآب جناب ابوبکر جٹ، چک نمبر 281 والے ساڈے نال لائیو جڑے، ایہناں دی محبت دا شکریہ۔ ادھر میاں طیب، میاں شاہ زیب، ساڈی سٹیج دی بنے ہوئے زینت، ایہناں دے پیار دا شکریہ۔ تے چل وی ببر شیرا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈے وچ کوڈیاں تے پیراں وچ پھرتی، ماں نوں دتی اے دلیریاں دی گرتی۔ تنویر مغل دی وسل کے نمبر ریڈر the, number reader دا اک، گل کبڈی کلب دا اک بندہ تے شاہ پور کبڈی کلب دا اک نمائندہ، برائے مہربانی سٹیج تے آوے، دوواں کلباں دا اک اک نمائندہ۔ چل وی ببر شیرا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی زہر بنے نیں۔ نمبر جاپھی دا، نمبر جاپ لین دے کھاتے۔ ادھر میاں اصغر صاحب، عزت مآب جناب تنویر مغل صاحب، استاد امتیاز عالم کنوے والے، کھالے بدل دے استاد وی آیا، ویلکم۔ فالتو بندے باہر، فالتو بندے باہر، برائے مہربانی۔ اودھر جیہڑیاں جتیاں ٹیماں، اوہناں دے کپتان سٹیج تے آن۔ جتیاں ٹیماں دے کپتان، کوچ سٹیج تے آؤ، پرچیاں پین لگیاں۔ اودھر عزت مآب جناب چوہدری نعمان گجر، چک نمبر 91 گابے توں آئے۔ جی آیاں نوں جی، بسم اللہ، welcome, welcome. Gill کبڈی کلب ترنما تے شاہ پور بھٹے والیو، برائے مہربانی یار، اک اک نمائندہ سٹیج تے بھیج دیو۔ بلے قصائی دا استاد نعمان گجر ولوں پروٹین دے ڈبے نال مان سمان کیتا جا رہیا انشاءاللہ کیرو والے کپ تے۔ یار، گل کبڈی کلب ترنما کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ چھندا، چل وی ببر شیرا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈے وچ کوڈیاں تے پیراں وچ پھرتی، ماں نوں دتی اے دلیریاں دی گڑھتی۔ آئی چھندا، چھندا، اودھر نعمان گجر تیرے پنڈ دا آفیشل وی آیا، استاد امتیاز عالم کنواں کیرو والے آیا ای آ امتیاز عالم، تنویر مغل، میاں اصغر۔ نمبر جاپ لین دے کھاتے، نمبر جاپ لین دے کھاتے تے کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ چل وی پترا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈے وچ کوڈیاں تے پیراں وچ پھرتی، ماں نوں دتی اے دلیریاں دی گڑھتی، ماں نوں دتی اے دلیریاں دی گڑھتی۔ چل وی پترا، پا کبڈی، اگے چار جاپھی، 30 سیکنڈ، کہ لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ نمبر جاپ لین دے کھاتے، نمبر جاپھی دا۔ اودھر عزت مآب جناب استاد احسن ایہدا شکریہ ادا کردے آں، استاد دلے دا شکریہ ادا کردے آں۔ میاں عبداللہ، ڈاکٹر عثمان، میاں عدنان صاحب جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ چل وی ببر شیرا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈے وچ کوڈیا تے پیراں وچ پھرتی۔ واہ ایہنوں دتی اے دلیریاں دی گرتی، واہ ایہنوں دتی اے دلیریاں دی گرتی۔ بلے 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 نی کبڈیے، بلے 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 بلے، جیہڑا تاڑی نہ مارے لگ جے بڈھی دے تھلے، تھلے، تھلے۔ نمبر جاپھی دا۔ کبڈی پاؤن واسطے چھندا۔ چل وی چھندیا، پا کبڈی۔ کبڈی چھندے دی۔ چل وی چھندیا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں کہ پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی زہر بنے نیں۔ بلے بلے چھندا، چھندا، آئی چھندا۔ اوہ تاں چودھری نعمان جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ اودھر فیضان اپنا 500 روپیہ انعام لے لا فیضان۔ 280 دگلا کبڈی کلب تے بمقابلہ استاد یاسر لاڈلا کبڈی کلب۔ دوویں کلب کپڑے لاہ کے گراؤنڈ چ آیو، 280 دگلا تے یاسر کبڈی کلب۔ اودھر میاں عبداللہ، میاں احمد، استاد احسن، استاد دلہ، ڈاکٹر عثمان چھانی، ایکم نے کم تے وڈے ای کیتے آ، آفیشل وی وڈے سدے، چینل وی وڈے سدے۔ استاد احسن جی، تہاڈیاں محبتاں دا شکریہ، زندہ باد۔ کبڈی چھندے دی۔ چل وی چھندیا، پا کبڈی۔ نمبر دا کیتا وادھا، نمبر چھندے دا باہر کڈھتا۔ نمبر چھندے دا تے اگلی کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ پیار نال دنیا منڈے نوں سپاں والا کہندی آ۔ چل وی ببر شیرا، پا کبڈی کہ اگ گڈی تے بمب، ڈرائیور کردا انوکھے کم، ڈرائیور کردا انوکھے کم، ڈرائیور۔ بلے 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 نی۔ اودھر انٹرنیشنل چینل سپورٹس نواں لاہور، استاد عثمان اشرف جی، تنویر مغل، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ میاں اصغر صاحب، استاد امتیاز عالم جی، تہاڈے پیار دا شکریہ، ساڈے اج دے بنے آفیشل۔ تے چل وی پترا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ نمبر دا کیتا وادھا، نمبر ریڈر دا۔ تے اگلیاں ٹیماں چک نمبر 280 دگلا کبڈی کلب تے استاد یاسر لاڈلا کبڈی کلب۔ دوویں کلب کپڑے لاہ کے گراؤنڈ چ آیو، برائے مہربانی، یاسر لاڈلا کبڈی کلب تے دگلا۔ کبڈی چھندے دی، چل وی ببر شیرا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، 30 سکنٹ کہ چھج تاریاں دا پڑھ کے لیاندا تے آؤندیاں سویر ہو گئی۔ آئے چھندا، چھندا، تنویر مغل دی وسل، نمبر چھندے دا، نمبر چھندے دا۔ کبڈی چھوٹے سپاں والے دی، چل وی ببر شیرا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، اگے چار جاپھی۔ اودھر انتظامیہ کمیٹی دا شکریہ۔ بلے کہ لکھ دوالے باہواں، اوکھیاں کردیاں راہواں۔ نمبر جاپ لین دے کھاتے، نمبر جاپ لین دے کھاتے۔ ساڈے ریفریاں دا فیصلہ منیا جانا تے برائے مہربانی کوئی بندہ رولا نہ پاوے۔ ریفریاں دا فیصلہ منیا جانا تے کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ چل وی ببر شیرا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ بلے، امتیاز عالم دی وسل، ڈبل ٹچ، نمبر۔ 87 کبڈی کلب استاد یاسر لاڈلا جی تے بامقابلہ 280 دگلا کبڈی کلب، دوویں کلب گراؤنڈ چ آیو برائے مہربانی۔ 87 استاد یاسر لاڈلا کبڈی کلب تے دوئے پاسے 280 دگلا، دوویں کلب گراؤنڈ چ آیو برائے مہربانی۔ یاسر لاڈلا کبڈی کلب 87، 280 دگلا۔ چل وی ببر شیرا پا۔ فالتو بندے برائے مہربانی باہر۔ اودھر میری ٹورنامنٹ کمیٹی، اودھر ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبر صاحب، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، چوہدری شاہ صاحب، چوہدری اویس جٹ، چوہدری میاں زین، چوہدری ریحان راجہ جی، تہاڈے پیار دا شکریہ۔ بلے، بلے نی کبڈیے۔ اودھر سٹیج تے ساڈے مہمانِ خصوصی چوہدری جواد بڑیال جی، تہاڈے پیار سٹیج دی بنے ہوئے زینت۔ چوہدری جاوید بڑیال جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ چل وی ببر شیرا پا کبڈی کہ تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، 30 سکنٹ، ٹک ٹک کردی ہوئی گھڑی، انٹرنیشنل آفیشل۔ آئی امتیاز عالم، نمبر ریڈر دا، نمبر ریڈر دا تے کبڈی چھندے دی۔ چل وی چھنڈیا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، انٹرنیشنل آفیشل، استاد تنویر مغل، مہر عثمان اشرف، سپورٹس نواں لاہور، TSL 1، TSL 1، ساڈے ویر لائیو چینل چلا رہے آ، ایہناں دیاں محبتاں دا شکریہ۔ آئی چھندا، نمبر دا کیتا وادھا، نمبر چھندے دا، نمبر چھندے دا۔ 228 دگلا کبڈی کلب تے یاسر لاڈ۔ یاسر لاڈلا کبڈی کلب چک نمبر 87 تے بمقابلہ 280 دگلا کبڈی کلب۔ دوویں کلب سٹیج تے آیو، ٹائم the ناس نہیں کرنا۔ دگلا کبڈی کلب تے یاسر لاڈلا۔ چھوٹا ایکم سمیر 92 والا ہے۔ جی ہاں جی، بسم اللہ، ویلکم۔ یاسر لاڈلا کبڈی کلب 87 تے دگلا، ایہناں دوواں کلباں دا سوائے اک اک کوچ توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نہ ہووے، نہیں تاں پوائنٹ مخالف ٹیم نوں دتا جائے گا اور ٹیم ہی باہر کر دتی جائے گی، فارغ کیتی جائے گی۔ میرے نال انٹرنیشنل آفیشل استاد تنویر مغل، اوہدا شاگرد وقاص گل، ایہدے واسطے سپیشل کہ رنگ دیاں دُکیاں، کہ رنگ دیاں دُکیاں جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے نیں، ماریا گھراں دے جمیاں دے۔ استاد تنویر مغل جی، رنگ تے ارادے بڑے پکے ہوندے نیں، ماریا گھراں دے جمیاں دے، رنگ تے ارادے بڑے پکے ہوندے نیں۔ انٹرنیشنل آفیشل تنویر مغل، اوہدا شاگرد وقاص گل جی، لو you. میاں عبداللہ، اگر میری آواز سندا، میاں عبداللہ سٹیج تے آئیں۔ میاں سیم جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ آخری 5 منٹ، یاسر لاڈلا کبڈی کلب 87 تے بمقابلہ 280 دگلا کبڈی کلب۔ آخری 5 منٹ، دوویں۔ برائے مہربانی۔ 280، دگلا کبڈی کلب آ گئی آ، ویلکم۔ تے یاسر لاڈلا کبڈی کلب جی اپنی ٹیم لے کے گراؤنڈ چ آؤ، استاد یاسر جی۔ ہر ٹیم دا جیہڑا نا اک کوچ اوہ گراؤنڈ چ آوے، باقی دوویں ٹیماں دا اک اک کوچ صرف گراؤنڈ چ آوے، بقایا چٹ کپڑیے باہر، فالتو بندے باہر۔ ہیلو۔ کہ کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی کہے داتا سچے مالکاں نوں۔ کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی کہے داتا سچے مالکاں نوں۔ مینوں سمجھ نہ آوے کی نام دیواں اسیں گول چکی دیاں چالکاں نوں۔ تے روح دا اصل مالک اوہی منیے جیہدا نام لئیے تے سرور ہووے۔ اکھاں کھلیاں نوں محبوب دسے، اکھاں بند ہوون تے حضور ہووے۔ تے جھوٹی انگ دا سورج سوا نیزے تے سی، فیر سوچ تے فکر نوں سیج آپ۔ بدوآں وچ دھیاں جم کے پالنے دی۔ کہ ایس ویلے سجیا ہویا میلہ کبڈی ایونٹ 281، دواکھڑی دی دھرتی تے سجیا ہویا کبڈی ایونٹ، جیہنوں ترتیب دتا ساڈے ویراں نے، میاں عثمان اور میاں عدنان صاحب اور خصوصی آمد میاں شاہد صاحب، افیض جٹ صاحب اور جناب استاد اللہ صاحب۔ اسیں ایہناں نوں گراؤنڈ آمد تے ویلکم کردے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ تے بھائی اک کمیٹی ولوں خصوصی اعلان سنو کہ دوواں ٹیماں دے نال اک اک جیہڑا کوچ ہوئے گا، وادھو بندے سارے باہر ہو جاؤ، بڑی مہربانی۔ کوئی بندہ وائلیشن نہ کرے۔ جس بندے نے کبڈی خراب کرن دی کوشش کیتی، اوہدے خلاف 3 پوائنٹ دتے جان گے۔ جے فیصلہ ودھیا لگیا میرے پنجابی ویرو، تاڑی مار کے دسو۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور ساڈے نیو ینگ سٹار استاداں دے چنڈے ہوئے چہیتے شاگرد ایس سمیں سجیا ہویا کبڈی ایونٹ دواکھڑی دی دھرتی دے اتے کہ جنہاں پچھے استاداں دا ہتھ ہوندا، جنہاں پچھے استاداں دا ہتھ ہوندا، اوہی گبھرو میداناں چ ڈٹدے نیں۔ کھادیاں خوراکاں تے کیتیاں محنتاں، آخر تک اوہی دھوڑاں پٹدے نیں، آخر تک اوہی دھوڑاں پٹدے نیں۔ اس چنگے استاداں دے چنگے چنڈے ہوئے شاگرد اور تیار کیتے ہوئے سٹار۔ آہ سٹیج ویہلا کر دیو بھائی۔ بھائی، سٹیج تے جنے وی بندے آ، بڑی مہربانی، سارے اٹھ جاؤ۔ ساڈے مکھ مہمان آ رہے، ساڈے مہمان خصوصی بہن گے، بڑی مہربانی ہوئے گی بھائی، بہت شکریہ۔ جنے وی وادھو بندے سارے بیٹھے یار، ساڈے معزز مہمان آ رہے آ، ساڈے اج دے مہمان خصوصی، بڑی مہربانی، سٹیج ویہلا کر دیو۔ استاد جی، مہربانی۔ آہ سرور پیالیاں والا وی جتھے وی ہیگا، اپنے موٹر سائیکل لے کے پہنچ جائے۔ سرور پیالیاں والا جتھے وی ہیگا، اپنے موٹر سائیکل لے کے پہنچ جائے بھئی۔ بھائی رش بہت آ، جیب کترا پھردا، جیباں بچا کے۔ بھائی اپنی اپنیاں جیباں بچا کے، جیب کترا پھردا بھائی۔ آہ اک جیب کترا ساڈے ایدھر استاداں نے پھڑ لیا۔ ہاں جی استاد جی، کدھر گیا استاد جی؟ اوہ نہیں، نہیں، ایہدا ناں لے کے بندہ اچھا نہیں لگدا۔ بھاویں لڑ پئیے، لڑائی ہو پئی، فائدہ کوئی نہیں۔ ہاں جی استاد جی، میچ شروع کرواؤ۔ رانے افضل دا منڈا۔ اوہ کراؤندا انٹرنیشنل، اوہ آپ کراؤندا ایہہ تاں۔ ایہہ تے ویسے ای آیا، اوہ کراؤندا تے اوہی اے نا منڈا۔ ہاں جی، اوہدا بیٹا وا۔ اوہ آیا سکلینڈ ٹوکا۔ ہاں جی استاد جی، کی رولا؟ ہن میچ شروع کروا دیو، بڑی مہربانی ہوئے گی۔ ساڈے انٹرنیشنل آفیشل استاد امتیاز صاحب اور استاد گامی صاحب، اسیں ایہناں گراؤنڈ آمد تے ویلکم کردے ہاں، جی آیاں نوں۔ اوہ نہیں بھائی، اجے میچ بہت رہندے آ۔ ہاں جی استاد جی۔ اوہ میچ پتا نہیں یار، ایہناں نے کمنٹیٹر اوہ سدیا سی رانے افضل نوں تے اوہدا منڈا آیا وا۔ ہیں؟ پوسٹر تے چھپیا سی رانا افضل یاسر دی ویڈیو وی چڑھی سی۔ ہاں جی، اوہ بولیا تے آپ سی لیکن آیا۔ مسئلہ بن گیا۔ ٹورنامنٹ کراؤن لگے آں فیر۔ اچھا، کراؤ تسیں، میں کیہا دھوڑاں پٹ داں گے انشاءاللہ۔ ہاں پتر۔ مینوں شک پیندا اوتھوں ریفری توں آئے ایتھے۔ ہاں جی؟ ریفری توں آئے ایتھے۔ اوہ رانے افضل یاسر دا ویلکم کرو۔ آ گئے؟ آ لو جی، استاد ہونی آ گئے جی۔ اوہ گڈی اوہناں دی آ رہی سامنے۔ لو جی، جنہاں دی اڈیک سی اوہ آ گئے آ۔ انٹرنیشنل آفیشل ساڈے استاد محترم رانا افضل یاسر صاحب ساڈے گراؤنڈ آمد تے، ایہناں نوں خوش آمدید کردے ہاں، ویلکم، جی آیاں نوں کہندے ہاں بھائی۔ ساڈے استاد محترم انٹرنیشنل آفیشل رانا افضل یاسر صاحب، استاد محترم ساڈے آ گئے بھائی، ایہناں نوں اسیں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایدھر کبڈی پے گئی کہ کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ ڈکنے دا ول ہن کیہڑے تھان وچ، ویکھ لیں کیہناں ٹکر ہوندی آ، کون سامنا کرے گا ودھ کے لگا منڈا۔ لیکن ساڈے آفیشل دا اشارہ کہ نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی واسطے منڈا کبڈی کبڈی کردا کھیڈ میدان دے وچ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ کھلار لئیاں باہاں، حملہ کرن واسطے منڈا تیار۔ ویکھو کیہناں ٹکر ہوندی آ، کون ایہنوں ٹھل پائے گا، کون ڈکے گا۔ تیز کردا چلدا ہویا سماں۔ او کیتا ٹچ کہ لو پچھے کوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے، ایہہ نہیں ڈکیچدا۔ بابا بھا نسدا تے مٹی اڈاؤندا اے، پت ہے جٹاں دا تے نچ نچ آؤندا اے، پت ہے جٹاں دا تے نچ نچ آؤندا۔ ایدھر کبڈی پے گئی، آ گیا منڈا کبڈی دے وارث، کبڈی کبڈی لبھدا۔ او ماریا ٹچ، منڈا ہو جاندا شوکدا، گڑ کھاندا گنے چوپدا۔ نمبر کبڈر دا، نمبر ریڈر دے کھاتے۔ ہاں جی، اگلی کبڈی کون پائے گا؟ کبڈی پے گئی، آ گیا منڈا کبڈی دے وارث، کبڈی کبڈی لبھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ ویکھو کیہناں ہوندی ٹکر، کون ایہناں سامنا کرے گا۔ او نکل کے لگا منڈا۔ ہاں جی استاد جی، نمبر ریڈر دے کھاتے، ڈبل ٹچ دا اشارہ کہ نمبر ریڈر دا، لکھاں پوائنٹ the منڈا کر گیا وادھا، نمبر ریڈر دے کھاتے۔ ہاں جی، اگلی کبڈی واسطے آ گیا منڈا۔ کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ، ڈکنے دا ول ہن کیہڑے تھان وچ، لگ جاندا پتا۔ 30 سیکنڈ دا چلدا ہویا سماں، کیہناں ٹکر ہوندی۔ ہاں جی، استاد دسے گا، استاد دا اشارہ دسے گا نمبر کدھر جاندا۔ ہاں جی استاد جی، نمبر جاپھی دے کھاتے، نمبر سٹاپ لین دا۔ کہ لگا جپھا تے پڑ وچ شور ہویا، پئی وچ میدان دے دہائی یارو۔ تے جاپھی آکھے میں نمبر نہیں جان دینا، زور لا لوے بھاویں سائی یارو، نمبر جاپھی دے کھاتے۔ ہاں جی، اگلی کبڈی کون پائے گا؟ استاد جی، رولا مکاؤ یار، اسیں ریفری کاہدے واسطے سدے آ؟ آہ ساڈے آفیشل ایسے واسطے آئے یار، ایہہ کیہڑا ایتھے روہ ویچن ڈئے آ؟ ایہہ ساری عمر ایسے کم چ کڈھ دتی ایہناں نے۔ ایہناں دا فیصلہ منیا کرو، مہربانی یار۔ ہر بندہ ایتھے چودھری بن جاندا۔ او میرے طرح جیہنوں گھروں دوسری واری سالن نہیں ملدا، اوہ وی چودھری آ۔ کوڈی ہون دیو یار، مہربانی تہاڈی۔ ہر بندہ ایتھے چودھری بن دیندا آن کے یار، کوئی گل اے کرن دی؟ سارے میچ دا بیڑا غرق کری جان ڈئے۔ آ گیا کبڈی دا منڈا، کبڈی، کبڈی لبھدا ہے کھیڈ میدان دے وچ۔ دیکھو کنا ہوندی ٹکر، کون نکل کے لگے گا، کون سامنا کرے گا، کون اس اڑیل ویہڑے نوں لت پائے گا، سماں دسے گا۔ اوہ دیکھو ٹچ کیتا منڈے نے۔ ہاں جی، ہائے، نمبر تو ریڈر کا ہے، نمبر ریڈر دے کھاتے۔ ہاں جی، آ گئے استاد۔ اگلی کبڈی تے منڈا ویکھو کون آؤندا۔ استاد جی، رولا گھٹ پاؤ، بڑی مہربانی۔ کہ حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں نہیں اوہ پنڈ پنڈ رولا جٹ دا۔ کبڈی تے وار تے آ گیا منڈا، کھلار لئیاں باہاں۔ ویکھو کنا ہوندی ٹکر، کون ایہدا سامنا کرے گا۔ اوہ ویکھو، چار سٹاپر منے پرمنے ٹاپ they, اوہ نکل کے لگا منڈا۔ ویکھو مار لئی قینچی، لک بھریا منڈے نے، کر تے چکے جام تے گٹ پھڑیا نکل کے سنگلی چوں۔ او چھڈ دتا تے رہنا مان کوئی نہیں۔ او ریڈر نکل گیا تیرے کول تے لوکی آکھن گے جاپھی چ جان کوئی نہیں، لوکی آکھن گے جاپھی جان کوئی نہیں۔ نمبر سٹاپر دا، نمبر جاپھی دے کھاتے۔ لکھاں پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ ایدھر انٹرنیشنل آفیشل ساڈے استاد محترم رانا افضل یاسر صاحب ساڈے گراؤنڈ آمد، اسیں ایہنوں ویلکم کردے، ست بسم اللہ جی آیاں نوں کہندے آں بئی۔ ایدھر کبڈی کہندے فیر پے گئی۔ کبڈی، کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ، کھلار لئیاں باہاں منڈے نے۔ ہاں جی، ہاں جی، ایہہ استاد دا اشارہ دسے گا۔ ہن گل کرن گے ساڈے انٹرنیشنل آفیشل رانا افضل یاسر دے لاڈلے چہیتے شاگرد۔ آؤ بھائی، گل کرو۔ کبڈی پاؤن واسطے تیار بر تیار 280 دگلاں ولوں۔ چل وی ببر شیرا، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ آ استاد یاسر لاڈلا کبڈی کلب۔ آ بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، نمبر 280 دا نمبر۔ نمبر استاد یاسر لاڈلے کبڈی کلب دے کھاتے۔ چل وی ببر شیرا، پا کبڈی، پنڈ منڈے دا 280 دگلاں۔ اگے چار جاپھی، اگے استاد یاسر لاڈلے کبڈی کلب دے چار ببر شیر کرے آ۔ بلے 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 نی کبڈیے۔ اودھر انٹرنیشنل آفیشل ساڈے استاد محترم استاد رانا افضل یاسر آئے آ۔ جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ استاد یاسر لاڈلا کبڈی کلب نے کیتا نمبر دا وادھا۔ نمبر استاد یاسر لاڈلا کبڈی کلب دے کھاتے، نمبر استاد یاسر دا۔ بھائی، ساڈے آفیشلاں دا فیصلہ منیا جانا۔ انٹرنیشنل آفیشل استاد تنویر مغل، استاد امتیاز عالم، میاں اصغر صاحب جی۔ اپنا فیصلہ سناؤ۔ ادھر انٹرنیشنل کبڈی کمنٹیٹر میرے استاد محترم استاد رانا افضل یاسر صاحب۔ جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ اوہناں نال کبڈی کمنٹیٹر رانا شاہزیب بلا، رانا شاہزیب جی۔ ویلکم، استاد رانا افضل یاسر آئے آ، انٹرنیشنل بلارے۔ ویلکم، welcome, welcome اپنے پنجاب دے بلارے، انٹرنیشنل اناؤنسر۔ برائے مہربانی سٹیج صاف کر دو۔ ادھر ساڈے مہمان خصوصی عزت مآب جناب چوہدری شعیب چٹھہ، پنجاب پولیس والے، چوہدری شاہ صاحب، چوہدری عباس، چوہدری میاں زین۔ ادھر انٹرنیشنل کبڈی کمنٹیٹر استاد رانا افضل یاسر، پنجابی بولاں دا بادشاہ۔ ویلکم، ویلکم، آ گیا پنجابی بولاں دا بادشاہ رانا افضل یاسر، رانا افضل یاسر۔ جی آیاں نوں جی، بسم اللہ، welcome, welcome. آ گیا پنجابی بولاں دا بادشاہ، میرے استاد محترم استاد رانا افضل یاسر۔ جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ دل پیا بھنگڑے پاؤندا اے، او تہانوں ویکھ کے ساڈے نین پیاسے رج گئے نیں۔ ویلکم استاد جی۔ لو جی، ساڈے استاد محترم انٹرنیشنل، ساڈے پنجابی بولاں دے بادشاہ رانا۔ ساؤنڈ والے، تھوڑے ڈبے سدھے کر یار۔ لو استاد جی، ہن ساڈے گل کرن گے استاد محترم، انٹرنیشنل پنجابی بولاں دے بادشاہ رانا افضل یاسر صاحب۔ لو استاد جی، کرو گل۔ ہیلو، ہیلو یار، آ بائی ڈبیاں دے مونہہ عوام ول نوں تے کر دیو، عوام تک آواز نہیں جا رہی بائی، آ ڈبیاں تک، عوام تک۔ تے بائی اپنیاں، ہاں جی، جیہڑے ویر اپنیاں گلاں پاکستان ٹیلی ویژن تے جیو سپر تے سٹی 41 تے سندے آ، اوہ فین فالووراں تک آواز ہی نہ گئی تے گل کوئی نہیں، سانوں آواز نہ وی آوے کوئی نہیں۔ کیوں جی تنویر مغل؟ اک پاسے یاسر لاڈلا کبڈی کلب 87 تے دوئے پاسے دگلاں۔ بہت شکریہ چوہدری عبدالمالک صاحب، گھاسی ٹینڈے والے، ایہناں ویراں ولوں 2000 روپیہ محبت آئی آ۔ اچھا بھا جی، پلیز یار، آہ ڈبیاں والا ساؤنڈ والا کیہڑا ڈی جے والے نوں میرے متھے لائی۔ بائی ڈبیاں دے مونہہ ساڈے ول نوں نہیں کرنے، عوام یا تاں گراؤنڈ چ پھر کے دیکھ لے۔ اک وار ڈبیاں دے مونہہ عوام ول نوں کر دے، دوواں سائیڈاں پلیز، اوہ وی ڈبہ اودھر نوں کر دے۔ ہاں جی، تھوڑے تھوڑے ڈبے جدھر عوام اودھر نوں کر دیو پلیز۔ ایہہ وی ڈبہ سدھا کریو۔ اوہ سپورٹس نویں لاہور والا آیا جی۔ مہر عثمان اشرف جی، لو you. اودھر چشتی box channel international channel دے نال ہی آ گیا اوہ وی۔ واہ بئی واہ۔ دلیا، میں کہنا اج استاد احسن، اوہ پچھلے چینل دا ناں کی آ نا مونہہ کری، TSL1، very good. ہاں جی، استاد احسن جی، استاد دلہ جی، میاں دلہ اور خرم شہزاد بحرین والا ساڈا بھرا جیہڑا سپانسر آ، شاہ زیب صاحب، میاں زین صاحب، میاں طیب جی، میاں ساما جی، چوہدری شعیب، چوہدری اویس۔ بئی ساریاں کول معذرت، تھوڑا جیہا لیٹ ہو گئے۔ ہاں، انشاءاللہ۔ بھا جی، آواز ایکو گھٹایو تھوڑی جیہی، ایکو ڈبلنگ گھٹایو۔ ہاں جی، آ میاں زین۔ 281 تے شاہ پور بھٹہ، ایہہ دوویں ٹیماں بائی کٹھا کر کے گراؤنڈے آ جاؤ پلیز، تہاڈی بڑی مہربانی آ۔ اچھا یار، دواکھڑی دے جنے وی منڈے نا، استاد احسن دے، استاد دلے دے، ببر شیر، سارے ہی سٹیج دے پچھے۔ میاں دلہ جی، آ جاؤ، زین، اویس، سارے ویر، شاہ زیب جی، طیب جی، سٹیج دے پچھے آؤ پلیز۔ ماشاءاللہ، استاد گامی تے تنویر مغل تے امتیاز، ایہہ تن ریفری۔ بائی، بہت بہت شکریہ اپنے بھراواں دے پیار دا، لیٹ ہویا اور آپاں ہن کبڈی دے نال جڑیے، کبڈی دی گل کریے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، شاہ پور بھٹہ تے 81، ایہہ دوویں ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ آ سکورر عثمان آ بائی۔ اوکے عثمان بائی۔ ڈاکٹر عثمان جی، تہاڈا thank you کردے آں۔ ماشاءاللہ، سارے برانڈ بندے گراؤنڈ نال ٹچ آ اور اپنے سارے بھراواں دا بائی اچیچا طور تے thank you کردے آں۔ بہت بہت شکریہ۔ ہاں جی، آپاں تہانوں پتہ سدھیاں سدھیاں گلاں کرن والے کمنٹیٹر آں۔ جداں سبزیاں دے وچ آلو منافق ترین سبزی آ نا، ہر شے چ فٹ۔ ایسے طرح بائی کریلا کسے شے چ پیندا ہی نہیں، کوڑا ہوندا نا۔ جے کوئی گوشت قیمہ پاؤ وی تے رسے لپیٹنے پیندے، بندی نہیں۔ اوہنوں کوئی مونہہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا۔ تے بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا۔ تے سجنا بندہ بن جا، نہیں تے اک گل چیتے رکھیں، رب بنن دے شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ اچھا، لائیو چلدے میچ دے وچ نا آپاں ہور گلاں کریے تے اچھیاں نہیں لگدیاں۔ اگلیاں دوویں ٹیماں آ جاؤ۔ اور محمد فیضان یاسر نے بہت سوہنی کمنٹری کیتی اج۔ میں لائیو سن رہیا سی، میری کار چ نا ماشاءاللہ LCD لگی آ، ساری سندا آں، بہت سوہنا ماحول بنیا۔ اور اک واری دواکھڑی واسطے جیہڑے جیہڑے بندے دا پیار آ نا، ادلے مانی قرآنی نسلی ہون دی نسبت، تاڑی ماریو دواکھڑی واسطے اک واری۔ ویری گڈ ڈھول والیا، بس دو کو ای ڈگے۔ بہت شکریہ جی۔ جنی یار دواکھڑی والیاں نے تاڑی ماری آ، ایہناں واسطے میرے کول لفظ ای نئیں، میں تعریف کداں کراں۔ بہت اچھے لوک آ یار، بہت ودھیا۔ Very good, very nice, wonderful, lovely, great, fantastic, excellent crowd in this time. دواکھڑی والیو، میلہ تے کرایا ماشاءاللہ، بن چس دتی آ، رنگ برنگی دنیا تے ون سونیاں شکلاں، چنگے لوک تے یاداں دے گئے، ماڑے دے گئے عقلاں۔ بہت بہت thank you جی دواکھڑی دے واسیاں دا، استاد احسن جی، استاد اللہ جی، عدنان بھائی، بہت بہت شکریہ۔ ساری سنگت دا بہت بہت thank you کردے آں۔ زندہ باد۔ ہاں جی، انشاءاللہ۔ اور انشاءاللہ، انشاءاللہ۔ میں کہنا دواکھڑی والیاں نے بھائی اس توں تگڑا کھڑاک نئیں اے۔ وزن دا میلہ تے ماشاءاللہ اینی رونق۔ ہاں، تھوڑا جیہا پانی آپاں چھڑکدے نا، تے گراؤنڈ دا جیہڑا فری دا آپاں نوں پاؤڈر مل رہیا نا، تبت، ایہہ وی آپاں نوں گھٹ جانا سی۔ تے بہت شکریہ، لائٹاں بہت اچھیاں، محنت بہت اچھی آ۔ استاد احسن، استاد دلہ جی اور میاں عبداللہ سٹار کبڈی کھلاڑی اور چودھری خرم شہزاد بحرین والا چس لے رہیا لائیو۔ اور شاہ زیب جی تہاڈا thank you, میاں طیب، میاں اسامہ اور چودھری شعیب اور میاں شاہد غازی، میاں زین اویس جٹ جی تہاڈا شکریہ۔ اور بہت شکریہ چودھری عبدالمالک کاسی ٹینڈے والا ساڈا یار۔ شاہ زیب بلا جی، میری گڈی لاک کر کے چابی وی لے آئیں یار پلیز۔ نمبر جاپھی دا۔ مار دیو تاڑیاں پنجابیو اک واری ٹھوک کے یارا۔ ہاں، ایہدے نال ای میچ ختم۔ اوکے، تنویر مغل جی، thank you. امتیاز قصائی، آئی لو you. ایہہ ہاف ٹائم ہویا اے۔ استاد گامی، عین مونہہ کریں۔ کیمرے والیا، ایتھے کیمرہ ماریں، اودوں دا ریفری آ جدوں فوجاں چنڈاں نال لڑدیاں سی، بہت پرانا۔ دگلاں دے 13 اور 87 دے پوائنٹ آ۔ استاد جی، 14 کہ 17؟ اک نمبر دا فرق، اک نمبر دا فرق آ جی۔ کہندے 14 تے 13 دا مقابلہ، تاڑی مارن دی بندی آ کہ نئیں مردی؟ جے تسیں ہجے وی نئیں راضی، فیر پلیئراں نوں تلواراں پھڑا دئیے۔ چک نمبر 81 اور شاہپور بھٹہ۔ آ جاؤ یار دوویں ٹیماں۔ شاہ زیب بلا جی۔ او جیو نمان گجر برانڈ، چودھری عثمان گجر دا بھرا، 90 جیمبے۔ دواکھڑی کبڈی کلب گراؤنڈے آ جے۔ دلیا، ایہناں نوں پچھے جا کے اکٹھا کرا۔ ہور جی حافظ جی، حافظ صاحب جی، بہت شکریہ 90 کیروال توں۔ اور چودھری نمان گجر، چودھری عثمان گجر یو کے والے دا بھرا، بہت شکریہ، بڑی مہربانی۔ اوکے جی، آپاں ویڈیو بنا لینے ہور۔ استاد گامبی دی ٹیم اے نا شاہپور بھٹہ۔ استاد گامبی جی یار، ڈھول والیا بھا جی، پلیز، پلیز، بڑی مہربانی آ۔ ڈھول والا تے ماشاءاللہ اپنا برانڈ آ۔ اوہ کمنٹ کرن ڈیا اے، اوہ پتا نئیں فیر چلدا۔ شاہد مہیش، شاہد مہیش۔ لو جی، ساڈے ویر عزت مآب جناب چودھری شاہد مہیش صاحب تشریف لے کے آئے، مہمانِ خصوصی چودھری زہیب چٹھہ، پنجاب پولیس، چودھری شعیب چٹھہ جی، ویلکم۔ چودھری اویس جٹ، یاراں دا یار، اور میاں محمد زین صاحب، اور عزت مآب جناب ریحان راجہ جی، ویلکم۔ اور عزت مآب جناب ڈاکٹر حسیب نمبردار، حسیب لمبڑ جی، ویلکم۔ پروہنیاں لے کے آؤ جی، بہت شکریہ۔ استاد ایسا نا، استاد۔ میاں عدنان جی، استاد احسن پروہنے لے آ۔ میاں عدنان جی۔ آ دیکھ منڈا اگ گڈی تے بمب ڈرائیور، بلے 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 نی کبڈیے، مار دیو تاڑی اک واری۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ لے بئی عدنان، اج ماشاءاللہ تہاڈے دواکھڑی دے واسیاں دا بہت بہت thank you. استاد احسن جی، لے کے آؤ پروہنے، استاد عبداللہ جی، بہت بہت شکریہ۔ اودھر چودھری نعمان گجر، 90 جیمبے کیرووال، چودھری عثمان گجر دا بھرا وی آیا، بہت شکریہ۔ میرے کول کھڑا، میرا یاراں دا یار، thank you کردے آں۔ زندہ باد جی۔ بہت شکریہ میاں عبداللہ جی۔ پروہنے آ گئے دواکھڑی والے، کٹاں تے کر لو اک واری۔ اودھر عزت مآب جناب ساڈے اج دے مہمانِ خصوصی چوہدری ڈاکٹر حسیب لمبر صاحب، عزت مآب جناب چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، نال عزت مآب جناب چوہدری شاہ صاحب، نال عزت مآب جناب چوہدری اویس جٹ، عزت مآب جناب چوہدری میاں زین سرپنچ، چوہدری ریحان راجہ، چوہدری جواد بریار جی، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ ٹیماں لائن اپ، استاد تنویر مغل، استاد امتیاز عالم، برائے مہربانی وسل مارو۔ استاد تنویر مغل جی، ٹیماں لائن اپ۔ اودھر ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبر صاحب، چوہدری شاہ چٹھہ پنجاب پولیس والے، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، اور نال عزت مآب جناب چوہدری اویس جٹ، چوہدری میاں زین سرپنچ، چوہدری ریاض راجہ، چوہدری جواد بریار جی، تہاڈے پیار دا شکریہ۔ اس توں بعد اگلیاں ٹیماں، چک نمبر 281 جیمبے، استاد احسن کبڈی کلب بمقابلہ شاہ پور بھٹہ کبڈی کلب۔ دوویں کلب گراؤنڈ چ آیو تے آ ٹیماں لائن اپ۔ لو جی، ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبڑ صاحب، چوہدری اویس جٹ، میاں زین صاحب اور نال نال ریحان راجہ، شعیب چٹھہ اور نال نال جواد بریار صاحب۔ بہت شکریہ دوواں ٹیماں دے نال ہینڈ شیک کردے ہوئے، بہت بہت thank you. استاد احسن ہوناں ولوں، استاد دلے ہوناں ولوں، بھائی عدنان ہوناں ولوں، میاں عبداللہ سٹار کھلاڑی اپنے سارے پروہنیاں دا سواگت کردے ہوئے، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ چوہدری شاہ جی، تہاڈا بہت بہت شکریہ۔ زندہ باد، زندہ باد۔ اودھر ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب چوہدری ڈاکٹر حسیب لمبر صاحب، نال عزت مآب جناب چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے۔ لو جی، تاڑیاں مارو، ساڈے علاقے دے سر کڈھویں نام۔ لے بئی ڈاکٹر صاحب، اپنا پروہنیاں دا مان آ گیا، گلاب دے پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں جا رہیاں۔ بہت بہت thank you کردے آں ساڈے اج دے چیف گیسٹاں دا۔ لو you, زندہ باد۔ ڈاکٹر حسیب لمبڑ، چوہدری اویس جٹ، چوہدری میاں زین، ریحان راجہ، چوہدری شعیب چٹھہ، چوہدری جواد بریار، چوہدری شاہد، آ گئی ساری سنگت۔ لو جی، ساڈے ویر چوہدری علی رضا جی، ویلکم۔ چوہدری فرحان گبر جی، بہت بہت شکریہ تہاڈی آمد دا۔ جی آیاں نوں جی، بسم اللہ۔ علی رضا، چوہدری فرحان گبر جی۔ او علی موسے والیا، 87 والا تنویر جپھا کرے، ہر جپھے تے 500۔ آ ڈھول بند کراؤ یار۔ یار، آہ کمیٹی والیو، ڈھول والے نوں ایہہ دسو بھائی، آپاں جیہڑے رولاں نال میلہ کرایا، ایس رولاں دے مطابق چلو۔ عدنان بھائی، آہ ڈھول والے نوں پھڑ لو یار، خدا دا ناں ای اوئے۔ او بھائی، تینوں پیسے اسیں لے کے دینے آ۔ او بھائی علی رضا ہوناں کول، بھائی فرحان ہوناں کول پیسے اسیں لے دینے آ، ڈھول وجاؤ نا۔ آپاں نوں پوری دنیا لائیو دیکھ رہی آ، وڈے چینل تن چلن ڈئے آ۔ چودھری علی رضا جی، بہت شکریہ۔ چودھری فرحان گبر جی، بہت شکریہ، بہت بہت thank you. لے وی تنویر، تیرے ہر جپھے تے 500 روپیہ۔ اک مائیک ہور دے دے یار، ساؤنڈ والیا، بہت شکریہ۔ بہت شکریہ میاں اصغر جی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ بہت سوہنا ریفری آ میرا ویر۔ آ دے منڈا کمال۔ لے وی تنویر، 500 روپیہ تیرے جپھے دا۔ ایہہ دتا کیہدے ولوں جانا؟ لے وی ایدھر آ تنویر بئی، عدنان ایدھر نوں آیو۔ ہاں جی، لے تنویر، میاں سجاد جو اعلان کراوے اوہ پورا ہوندا ای۔ ایہہ برانڈ ساڈا ویر آ، ایہدے ولوں 500 روپیہ۔ مارو تاڑی یار اک واری، بہت شکریہ۔ اچھا، آپاں نا پلیز غصہ نہ کریو، آپاں ٹک ٹاکاں بعد چ بناواں گے، تھوڑی جیہی کوڈی کر لئیے۔ تہاڈے کلے کلے دا میں شعر بناؤں گا۔ مینوں پتہ جیہڑے میرے نال ویڈیو بناؤندے اوہناں نال ملین لگدے آ، کیونکہ پہلے پہلے گھنٹے چ 50-50 لکھ ویوز آ رہیا میریاں ٹک ٹاکاں تے، مینوں پتہ۔ بناواں گے، لیکن پلیز مہربانی کرنی آ، آپاں کوڈی نال جڑیے۔ اعلان کریو ماڑا، ٹیماں دا وچ لیایو۔ استاد احسن جی، استاد دلہ جی، اپنی دواکھڑی دی ٹیم کتھے آ یار؟ دلہ، میاں دلہ، ٹیم تے اپنی اکٹھا کرو۔ تے اودھر استاد گامی شاہ پور بھٹھے والا، ٹیم ریڈی کرو جی۔ جی اوہ بابا دلہ کہندے نیوی دا وی کوچ رہیا، سوئی گیس محکمے دا وی کوچ۔ استاد دلہ جی، اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ زندہ باد استاد دلیا، راضی آں۔ استاد احسن جی، اج میں کہندا عدنان دھن دھانی ہوئی پئی آ۔ زندہ باد جی، بہت بہت thank you. آپاں بناواں گے ویڈیو، ہاں انشاءاللہ بناواں گے۔ اچھا یار، تھوڑے تھوڑے آپاں پچھے ہو جاؤ گے، تھوڑے تھوڑے پچھے ہو جاؤ۔ دواکھڑی والے تے بندے ای، استاد احسن، تھوڑے تھوڑے پچھے نوں کرائیں یار، پلیز۔ استاد احسن the order تے لوہے دا گاڈر۔ ڈاکٹر صاحب، استاد دلے دی کہندے سوئی گیس محکمے دے وچ، نیوی دے وچ، ایہہ اپنے وقت دا وڈا کوچ، وڈا کھلاڑی، سلطان کھلاڑی۔ بہت شکریہ بھائی، بہت شکریہ عدنان بھائی۔ ہاں جی، اک منڈا مینوں دئیں استادا۔ لے بئی، دواکھڑی the club آؤن لگا۔ چینل والیو، تہاڈا وی پیکج لواواں گے۔ علی رضا صاحب بیٹھے آ، فرحان گبر صاحب بیٹھے آ۔ اک واری آہ کمیٹی دی ٹیم آؤن لگی آ، ایہناں واسطے وی، ہاں، انشاءاللہ۔ جنا گھٹا، مٹی، کھیہ، سواہ، پاؤڈر، پت مار کا، لیوو فلوکساسین، سیپرو فلوکساسین اڈ رہیا۔ ہاں جی، استاد احسن جی، ٹیم اپنی آؤن لگی آ۔ لے وی TSL 1 sports, نواں لاہور انٹرنیشنل چینل اور چشتی باکس آ۔ ماری کیمرہ اینوں یار، چینل ماریو۔ آہ اپنے کمیٹی والیاں دی ٹیم آ۔ مار دیو تاڑیاں، زوردار تاڑیاں وچ۔ استاد دلہ، استاد احسن دے چیتے میاں احمد، میاں دلہ، ثقلین چھانی اتریا میدان دے وچ۔ جی اوئے، چھانی ایکم وی آیا ای۔ او عبداللہ غازی وی آ گیا۔ او جیو حسن سیال، ملک محمد عمران، ملک محمد سمیر اتریا میدان دے وچ۔ اویس قصائی، چھوٹا مانا، جیو رانا خرم، اودھر محمد ثقلین ڈھوکا۔ لے وی جیہڑا دواکھڑی نال پیار کردا، مارو تاڑیاں۔ جیو شہباز علی۔ آ دواکھڑی برانڈ کلب، استاد احسن، استاد دلہ۔ جی عدنان راضی، عدنان ولوں اپنی ٹیم دی انٹری تے 1000 میرے واسطے انعام۔ زندہ باد۔ زندہ باد۔ تے برائے مہربانی شاہ پور بھٹھہ کبڈی کلب گراؤنڈ دے وچ آئے وے، برائے مہربانی شاہ پور بھٹھہ۔ آ کبڈی استاد یاسر دا ببر شیر، آ لاڈلا، لاڈلا استاد یاسر، آ لاڈلا استاد یاسر کبڈی کلب۔ بلے، نمبر استاد یاسر دا، نمبر یاسر کبڈی کلب دے کھاتے۔ ایدھر چھانی ایکم، ایسے پنڈ دا نام، ایسے پنڈ دی ٹیم۔ تے شاہ پور بھٹھے والیو، ٹیم لے کے گراؤنڈ چ آیو۔ ہاں جی وی، اکو اوتھے ای رہن دے یار، باس سادہ ای رہن دے پلیز، بڑی مہربانی تیری۔ میں تے بھائی جتھے وی جانا، میری تے لڑائی ہوندی آ ساؤنڈاں آلیاں نال، کیونکہ ایہہ جدوں میری ٹی ویاں تے آواز سندے نیں، کہندے ہور ہوندی آ۔ کیوں جی عاطف؟ ہاں مانی، تے میں تے بھائی ہن ساؤنڈاں آلیاں دے پتہ نئیں 25-26 کارڈ جیباں چ رکھے، جتھے میں جانا ہوندا پہلے میں نمبر دینا۔ بلا جی، استاد گامی جی، اک واری پوائنٹ عدنان دسیو تے تہاڈی ٹیم آ گئی؟ آ گئی آ جی۔ لو جی، 87 جت گیا وا، 7 نمبراں توں۔ مار دیو تاڑی زوردار۔ بس ٹھیک، it's okay. اور چودھری زنیر گجر اسلام آباد آلا ساڈا بھرا لائیو جڑیا، اوہناں دے پیار دا بہت بہت thank you کردے آں۔ بہت بہت شکریہ زنیر گجر اسلام آباد آلے دا۔ سوہنا MTM آلا اگر میری آواز سندا تے سٹیج تے آ جاوے۔ فیضان یاسر، شاہ زیب بلا جی۔ ہاں جی، باقی آ فرلو بندے یار کڈھو، فرلو فرلیٹ آ، ٹک ٹاکر آ، شوکا شاکر، باہر کڈھو بھائی بندے۔ کوڈی فیر ای، توں کدھر او لمبے منہ والیا، باہر چلو یار، سارا گراؤنڈ خالی کرو، صرف ریفری تے کوچ رہن گے گراؤنڈ تے، پلیز۔ قمبر شاہ، اوہ گانا سنیا، میں نئیں بولدی او لوکو، میں نئیں بولدی، اوہ گنگی سی۔ شاہ زیب، فیضان یاسر۔ اودھر میرا ویر چودھری محمد عثمان گجر، اوہناں دا ببر شیر میرے نال آ، 90 جیمبے کیرووال، چودھری نعمان نومی گجر اور حافظ صاحب جی، ایہناں یاراں واسطے سپیشل، سپیشل کہ کوئی آہدا اے بندہ ٹھیک نئیں، کوئی ڈھیر دیوانہ ساڈا اے۔ بیلی نسلی نیں نالے مخلص نیں، جنہاں نال یارانہ ساڈا اے۔ ایتھے شمع وی ساڈی آ مرشد جی، ہر اک پروانہ ساڈا اے۔ تیرا ٹائم سی جیہڑا گزر گیا، رکھیں یاد زمانہ ساڈا اے۔ بہت شکریہ چودھری عثمان گجر یو کے آلا، چودھری نعمان گجر، بہت شکریہ حافظ صاحب جی، لو you, زندہ باد۔ استاد گامی جی، ٹیم لے کے آؤ۔ شاہ پور بھٹھے دی ٹیم، کی مسئلہ، کیا ایشو ہے؟ What is your problem in this time? آؤ شاہ پور بھٹھے آلے۔ اج زندگی چ پہلی واری یار نا میں تھوڑا جیہا لیٹ وی ہویا تے آہ ساؤنڈاں دے ڈبے بالکل میرے ول نوں آئے۔ زندگی دا میرا 22 سالاں چ اج ریکارڈ ٹٹا۔ نئیں تے میں عوام نال بھائی، میری عوام تک گل جائے گی۔ جتھے جتھے لوک میریاں گلاں سن کے ہسدے نا، مینوں پتہ لگ جاندا ایتھے کو تک آواز جا رہی آ۔ بس میرا تجربہ ہو گیا، کیونکہ 365 سال چ دن ہوندے آ تے شاید میریاں 65 چھٹیاں ہون، 300 دن میں کمنٹری تے ای آں۔ تے بھائی بہت شکریہ شاہ پور بھٹھے آلیو، آ جاؤ یار پلیز۔ بہت شکریہ تہاڈے پیار دا اور استاد دلے ہوناں دا، استاد احسن ہوناں دا، اور ساڈے اج آفیشل وی آئے آ، تنویر مغل، امتیاز قصائی، استاد گامی اور استاد محمد اصغر، ایہناں ریفریاں دا بہت بہت thank you کردے آں۔ ایداں ای آ جی۔ استاد عبیداللہ کبڈی coach, brand of Pakistan, I love you. بہت بہت شکریہ جی۔ اچھا، اک نظم بولی سی اودھر سٹیج تے، چودھری علی رضا، چودھری فرحان گبر صاحب بیٹھے آ۔ میاں دلیا، اج تیرے نال وی بہت نظماں بولنیاں۔ استاد احسن جی، میں تے اعلان کر رہیا، ٹیم کیوں نئیں آؤندی؟ استاد گامی، کیا مسئلہ ہے؟ What is your problem in this time? Team سدو۔ آ گئی جی، ٹیم آ گئی۔ استاد احسن جی، آ گئی ٹیم۔ مار دیو تاڑی اک واری ٹھوک کے پنجابیو۔ استاد گامی، او جانی وی آ گیا۔ جانی، آ نوں اک منڈا بھیجیں جی۔ آ میاں خرم ساما تے طیب دواکھڑی آلے یاراں دے یار۔ میں کہندا ایہناں بھراواں نے دھن دھن کراتی آ۔ شعیب جی اور نال نال شاہ زیب، میاں دلہ اور نال نال میاں زین، اج اویس جٹ، ایہہ بھرا استاد دلہ کہندے نیوی آلا۔ او آیا استاد گامی، او آیا استاد گامی۔ ایہہ چودھری شعیب چٹھے دا بائی آپاں سارا پنڈ، ساری دواکھڑی دے ممبر شکریہ ادا کردے آں، جنہاں نے اج ایڈے سوہنے انتظام کیتے آ۔ بہت بہت شکریہ۔ جانی، اک منڈا میرے ول نوں وی سینڈ کر دیو جانی، چنگا رہے گا۔ موٹا میں کہہ دینا، بھیڈ کٹ توں کہہ لا۔ ہیں؟ موٹا جی، سٹیج تے آ جاؤ پلیز۔ بہت بہت شکریہ، زندہ باد جی۔ ہاں جی، دساں کی آ، میں غیر پارلیمانی لفظ گھٹ بولدا واں۔ دساں کیوں، دو ٹی وی چینل لائیو چلن ڈئے آ پاکستان توں، اک تے باہر وی گئے آ۔ مہر عثمان اشرف، ایہہ مہر عثمان اشرف نے اینی محنت کیتی، باہرلیاں ملکاں تک لائیو چلاتا۔ چودھری احمد گجر ولوں بائی میرے واسطے 10,000 روپیہ وی مان آیا، محبت آئی آ۔ ایہہ پاکستان دا پہلا چینل آ جیہڑے میرے نال پیار کردے۔ پیار تے میرے نال سردار ویر وی بہت کردے آ بائی، جنہاں نے 125 دتے، موبائل دتے، سونے دیاں چیناں دتیاں۔ آہ کار جیہڑی تے آیا، ایہہ وی گفٹ کیتی۔ بہت بہت thank you اپنے چڑھدے پنجاب والیاں دا۔ جی آئے۔ ہاں جی، ٹھیک ہو گیا جی۔ ایکسٹرا بندے باہر آ جان یار، پلیز۔ ہاں جی، ایہہ کیمرہ مار آ منڈیاں نوں، کی چیک کر رہیا۔ گریس، تیل، بام، چکناہٹ، تھندی شے، بلکہ لیووفلوکساسین، سیپروفلوکساسین، ڈائکلوفینک سوڈیم، پوٹاشیم، البنڈازول، میٹرونیڈازول، سٹیرائیڈ بند آ۔ دس دتا۔ کیوں جی استاد، دلے دے وقتاں چ تے بام ہوندی نہیں سی۔ کل میں اک میچ تے گیا، کہندے بام نہیں لائی، عاطف قصائی، کہندے بام نہیں لائی مانی، کہندا پچھلے سال لائی سی، اوہدی نہ بو آؤندی ہووے۔ ہاں جی۔ اور انشاءاللہ سپورٹس نواں لاہور انٹرنیشنل چینل دے اونر چودھری احمد گجر نوں مبارکاں پیش کردے آں، مہر عثمان اشرف نوں مبارکاں پیش کردے آں۔ پوری دنیا دے وچ، بلکہ آسٹریلیا دے وچ، کینیڈا دے وچ، انڈیا دے وچ وی انشاءاللہ لانچ ہون لگیا فیر کہ سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولے سرداری بلیے۔ سپورٹس نواں لاہور دناں چ ہی دھن دھن کرائی آ انٹرنیشنل لیول۔ ہن تن ملکاں چ ہور چلیا کرے گا انشاءاللہ، آسٹریلیا، کینیڈا اور انڈیا۔ بہت شکریہ احمد گجر جی، مہر عثمان اشرف جی۔ دکھاں درداں دا توڑ ہی کوئی نہیں، اگ پانی دا جوڑ ہی کوئی نہیں۔ احمد گجر تیرے جیہا ہووے اکو ہی کافی، بہتے یاراں دی لوڑ ہی کوئی نہیں۔ لو یو، زندہ باد جی۔ لو جی، ملو سائیڈاں، کبڈیے کبڈی دا آغاز۔ اور سکھ، اوکے، انشاءاللہ آپاں شعر بناواں گے۔ اوہ جیہڑی تسی نظم، ہاں جی، تھوڑا تھوڑا پچھے نوں ہو جاؤ یار۔ آ جاؤ بھا جی، میرے ول نوں، میرے لاگے آ جاؤ، مینوں بہتا چنگا لگدا۔ آہ منڈیاں نے ماشاءاللہ سراں تے رومال تے دیکھ لا، ایہہ ملک عمران تے شانو آ جیہڑے وارم اپ ہو رہے آ، لگدا لشکرِ طیبہ والے ہی لا گئے آ، ہیں۔ زندہ باد جیو شانو۔ ملک عمران شانو جٹ، میاں دلہ غازی، ملک سمیر جیو ثقلین ٹوکیا۔ میاں عبداللہ، اچیاں نیں گلاں تیرے یار دیاں، دکی تکی پوری ٹھوک ٹھوک رکھدا۔ جیو چھوٹا اویس قصائی میدان دے وچ۔ جیو چھوٹا مانی۔ ایدھر پروہنیاں واسطے کہندے وڈے ہی پیکج، برگر، شوارمے، زنگر، چکن پیٹس، رول تے جیل فریزیاں، سویٹس ود ڈرنکس۔ لو you, زندہ باد۔ اوکے جی، اوکے۔ مارو وسل۔ اچھا، چوتھی منزل توں بندہ ڈگیا، لاگے کھڑے بندے نے رولی پاتی، ددھ لیاؤ، گھیو پا کے ددھ لیایا تے آپ ہی پی گیا۔ کہندا ایداں دا واقعہ اپنے کول نہیں دیکھیا جاندا۔ ہاں جی، اینا رش ساڈے کول وی نہیں گراؤنڈ چ دیکھیا جاندا۔ گراؤنڈ خالی کرو۔ ایہہ استاد احسن ہوناں دیاں محنتاں، ایہہ کہندے ساڈے ویر خرم شہزاد بحرین والے دا پیار۔ آئی لو you. بہت شکریہ۔ اور ساڈا بھائی، ایہہ بھرا وا، ساڈا ویر آ، عزت مآب جناب چودھری علی رضا، سٹیج تے چودھری فرحان گبر صاحب بیٹھے آ اور چودھری شاہد مہیش جی، تہاڈا بہت بہت thank you. لو جی، کبڈی دا آغاز ہو گیا، پے گئی کبڈی پہلی۔ آہ دیکھ منڈا میدان دے وچ، آہ دے بلے بلے کرائی جاندا منڈا۔ نمبر پہلا ای دواکھڑی نوں ملیا۔ تاڑی تے ماریو ذرا اک واری۔ لو جی، ایدھروں کبڈی پاؤن واسطے استاد احسن دا پٹھا، استاد دلے دا چیتا۔ دلیا، اک منڈا ایہنوں سینڈ کر یار کوئی کم دا، اودھر پروہنیاں نوں وی دیکھن دیو۔ سیم ایدھر آ، استاد احسن سادا سیم۔ اودھر کیہڑا لگ گیا؟ مار دیو تاڑیاں اک واری استاد احسن دے کلب دیاں جی۔ اوہ عاطف قصائی کر گیا نمبر دا وادھا۔ ہاں جی، ایہہ منڈیاں توں میں جاندا، عاطف نوں جاندا، اوہ مانی نوں وی جاندا، برینڈ نوں۔ ٹھیک ہو گیا۔ اک واری کبڈی آ یار، فیر بے عزتی ہوندی آ۔ خرم ایدھر نمبر ہو گیا ریڈر دا۔ نمبر رانے خرم دے کھاتے۔ یار توں ڈھول آلیا، او بھائی ڈھول آلیا، میرے ایدھرلے پاسے آ جا پلیز۔ تے فیر چل جاؤ یار ایتھوں، مینوں تے کوئی شے نہیں دکھدی۔ ماشاءاللہ ڈھول آلا بہت ودھیا، پیپسی کلر۔ اوکے جی، ایدھر آ چھوٹے سیم، توں ایدھر نوں آ جا یار۔ ایدھر کبڈی پے گئی فیر میدان دے وچ، شاہپور بھٹھے آلا استاد۔ آہ دیکھ استاد جی، ایس کوڈی توں بعد استاد گامی جی ٹیماں لائن اپ کرایو۔ نمبر چھوٹے مانی دا، تاڑیاں ماریو تے ٹیماں لائن اپ کریو جی۔ او مانی۔ اچھا۔ ہاں جی، کہ اچیاں نیں گلاں میرے یار دیاں۔ ساڈے اج دے مکھ مہمان، مہمانِ خصوصی، ساڈی سٹیج دی رونق چودھری علی جٹ موسے والا، موسیٰ ہوٹل والا، اور چودھری شاہد مہیش، اور چودھری فرحان گجر، رانا سلیمان، اشرف جٹ۔ اسیں ایہناں نوں جی آیاں نوں کہندے، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں کہ تسیں آئے تے میلے سج گئے نیں، اج ڈھول خوشی دے وج گئے نیں، دل پیا بھنگڑے پاؤندا اے، تہانوں ویکھ کے ساڈے نین پیاسے رج گئے نیں۔ چودھری فرحان گبر اور ساڈے سٹیج دی رونق بنے۔ اسیں ایہناں نوں جی آیاں نوں کہندے، خوش آمدید، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اچھا، ایہہ کدھر نمبر گیا جی؟ دواکھڑی آلا نمبر جی اوئے۔ اچھا، ٹیماں لائن اپ کرنیاں ایس کوڈی توں بعد۔ ایدھروں آ گیا میدان دے وچ فیر، چل وی چیتیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ آہ دیکھ رانا خرم، بلے بلے دلیا، ٹیماں لائن اپ کرا۔ اوکے زین، اوکے۔ نمبر رانے خرم دا۔ ٹیماں لائن چ کریو، بند کریں یار تنویر، وسل مار دے۔ ٹائم آؤٹ جی۔ اودھر چودھری شعیب چٹھا، پنجاب پولیس آفیسر، اور نال نال چودھری اویس جٹ، اور نال نال چودھری میاں محمد زین سرپنچ، ریحان راجہ، اظہر جٹ اور چودھری شعیب چٹھا، چودھری جواد بریار صاحب، چودھری شاہد مہیش جی، تہاڈا بہت بہت شکریہ، اور رانا سلمان جی، بہت شکریہ۔ اشرف جا آ میاں احمد، میاں احمد the number, مار دیو تاڑیاں۔ 30 سیکنڈ بیت گئے، نمبر احمد دا۔ نمبر احمد دا۔ اگلی ریڈ پاؤن واسطے آ گیا منڈا میدان دے وچ۔ آہ منڈا کہندے دواکھڑی دی دھرتی، بلے بلے نی کبڈیے۔ آہ منڈا کمال، کمال، کمال کر گیا۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر ریڈر دے کھاتے تے کبڈی پاؤن واسطے استاد گامی دا پٹھا۔ اوہدا بہت بہت شکریہ علی رضا جی، ساڈے ویر اصغر آفیشل واسطے پیار بھیجیا، محبت بھیجی آ۔ آہ دیکھ، اک کنی تے بلا، اک کنی تے چھوٹا مانی، دواکھڑی دے چار ہیرے، کیہڑا ڈکے گا؟ بہت شکریہ۔ ادھر ساڈے مہمانِ خصوصی جناب چوہدری اسد اقبال صاحب تشریف لے کے آ رہے آ، بہت بہت شکریہ۔ اینا کو تے پتہ شانو جٹ دا۔ آہ منڈا آ گیا میدان دے وچ، رانا خرم۔ چل وی رانا خرم، پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اوہدے پتر ہٹاں تے نہیں وکدے، توں لبھدی پھریں بازار کڑے۔ ایہہ سودا نقد وی نہیں لبھدا، توں لبھدی پھریں ادھار کڑے۔ منڈا کہندا، don't touch me, کیا کرتے ہو، کیوں چھوتے ہو، مجھے جیتنا ہے۔ نمبر رانے خرم دا۔ زندہ باد جی، چوہدری ٹینٹ سروس دا بہت بہت thank you, زندہ باد۔ آہ آ گیا ساڈا کہندے مہماناں دا جھنڈ، گلدستے دے وچ ہون جا رہیا جافے۔ ڈاکٹر چوہدری محمد حسیب لمبڑ صاحب اور چوہدری اویس جٹ۔ آ گیا، آ گیا ڈاکٹر چوہدری حسیب لمبڑ، یاراں دا یار، چوہدری اویس جٹ، چوہدری وقار جٹ آ گیا میدان دے وچ۔ جیو چوہدری میاں زین سرپنچ، چوہدری شعیب چٹھا، آ گیا ریحان راجہ، ویلکم جی آیاں جی، بسم اللہ۔ یار، ایہہ چینل ول نوں منہ کریا کرو، ٹی وی تے چل رہے آں۔ تسیں سمجھیا کلا پشاور دیکھ رہیا تہانوں؟ اوہ چینل ول نوں منہ کریدا یار ببر شیرو، پلیز، پلیئراں نوں دیکھ۔ ہاں جی۔ یار دلیا، ایڈے وڈے چینل سد کے تے منہ تسیں پرے نوں کیتا یار۔ ادھر ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی شان، چوہدری اویس جٹ، چوہدری وقار جٹ دا ویر، اور نال نال ڈاکٹر چوہدری حسیب لمبڑدار اور چوہدری میاں زین سرپنچ اور نال نال چوہدری اظہر جٹ اور چوہدری شعیب چٹھا اور ریحان راجہ جی ویلکم، اسد اقبال صاحب بہت بہت شکریہ، ویلکم جی آیاں نوں جی، بسم اللہ۔ دلیا، آ گیا ڈاکٹر حسیب لمبڑ، چوہدری وقار جٹ، چوہدری اویس جٹ، میاں زین، ریحان راجہ، چوہدری شعیب چٹھا، چوہدری اظہر جٹ، چوہدری اسد اقبال، ساری سنگت دا ویلکم۔ آ جا ادھر وی، آہ موسے والا بیٹھا ای، چوہدری علی، چوہدری فرحان گبر، رانا سلمان، چوہدری اشرف جٹ، ایہہ بیٹھے آ، چوہدری شاہد میس، آئی لو you, زندہ باد جی، ساری سنگت دا سواگت آ۔ ادھر کوڈی شروع کرتی آ، ہن ادھا گھنٹہ ڈھول نہیں بند ہونا، کوڈی دی آپاں گل کداں کرنی آ۔ آہ منڈا فیر لپیٹے پا گیا، آہ لا گیا ای جپھا، آئی عاطف قصائی بلا، بلا کر گیا نمبر دا وادھا۔ آ جٹ مانو، چلو ادھر۔ آ اسد جٹ، آ جیو اسد جٹ منڈا ٹک ٹاک تے بڑا وائرل ای۔ لے وی، جے پروہنے بہتر سمجھن ایہہ فیصلہ آ، اک واری ڈھول بند ہو لے گا، فیر آپاں گل کراں گے۔ ہاں جی، استاد احسن جی، آہ ڈھول آلے دی منت ترلا کریو ماڑی۔ او مانی لگ گیا چھوٹا مانی دواکھڑی ولوں، استاد احسن ولوں، استاد دُلے ولوں۔ آ مار دیو تاڑیاں۔ اچھا، پروہنے کہندے انعام دینے منڈیاں نوں۔ لو جی، اس توں بعد 87 آلیو آ جاؤ، دواکھڑی دا تے 87 the final ہون جا رہیا۔ اچھا یار، بندے اگے کھڑے جیہڑے تن ٹی وی چینل لائیو چلا رہے آ نا، قسمے میسج کر رہی آ دنیا، کمنٹ کر رہے آ۔ ایہہ تہاڈا ای میلہ بائی، اسیں تے کر کے چل جانا۔ ساڈا پنڈ بہت دور آ، تسیں دواکھڑی چ آ تے دواکھڑی دی عزت تہاڈی عزت آ۔ کیوں میاں دُلا جی، دُلا آغا جی، ایداں ای آ نا؟ ہاں جی، سمیر ملک، عمران تے شانی۔ جے میں پچھے کھلونا جی، میرے اگے آ جاندے آ، مینوں تے کوئی شے نئیں دسدی۔ اک منٹ گل سنی میاں، آ ایتھے ماڑے نا استاداں دے جیہڑے ہن نویں آئے، اوہناں دے وی ناں لکھ دے۔ بھائی اصغر، بھائی اصغر، آہ میک تے کر لے، ہاں بند کرا دے یار، ایہہ کم رہن دے کرن نوں یار، خدا دا ناں من لے۔ آہ میک بند کر دیو یار، صرف اکو ای میک چلن دیو۔ آہ لے لو اصغر بھائی۔ اودھر چودھری حسیب لمبڑدار صاحب تشریف لیا رہے۔ بھائی اصغر، ایتھے کر لو، آ جاؤ۔ ہاں، نواں میک نہ لوایو پلیز، اگے اپنا کوئی ماحول نئیں سنبھالیا جاندا۔ بہت شکریہ۔ چودھری حسیب لمبڑدار صاحب تشریف لیا رہے آ۔ اچھا یار، کیمرے ول نوں منہ کریا کرو، لائیو چل رہیا آپاں، پوری دنیا انٹرنیشنل چینل چلن ڈئے آ۔ اپنے موبائلاں تے چیک کرو۔ ہاں، آہ چٹ کپڑیے تھوڑے جیہے یا تھلے بہہ جاؤ یا اُرے نوں آ جاؤ، سانوں وی دیکھ لین دیو پلیز۔ ہاں جی، اوہ چٹ کپڑیے چٹے آلے نوں ہتھ لاؤندے وی توں نکل جا، تیرا اعلان ہویا۔ نیلا پیلا کالا سارا ای آ یار۔ اودھر لا گیا فیر جپھا۔ اوہ دیکھ، کہندے گل جٹاں دا پت کر گیا کمال۔ ایدھروں پے گئی ریڈ استاد گامی شاہپور بھٹھے آلے دا چیتا۔ اگے چار جاپھی، دیکھدے کیہڑا منڈا ڈکے گا۔ اج کہندے دواکھڑی دیاں چار کندھاں۔ اودھر چودھری اویس جٹ، چودھری وقار جٹ، آہ میاں دُلا غازی وچ کیہڑا ڈکے گا؟ اوہ نکلیا ای آ محمد شہباز، پیار نال کہندے شانو جٹ لا گیا جپھا۔ چودھری اویس جٹ، ایہناں ویراں لو، لو جی میرا تے کھاتہ کھلا، 1000 روپیہ چودھری اویس جٹ جی، بہت شکریہ۔ آ میاں زین سرپنچ ولوں، استاد گامی تیرے لئی وی 500 آیا، لے لا۔ لے وی چودھری اویس جٹ، ایہہ وقار جٹ دا بھرا وا بھائی، ایہدے واسطے ای کہنا کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ چودھری اویس جٹ، دل وچ قدر ہوندی کوئی خاص خاص دلداراں دی۔ بہت شکریہ، میرے واسطے 1000 روپیہ محبت بھیجی آ، بہت شکریہ۔ اور نال نال میاں زین، اور نو پے گئے اکٹھے نمبر ریڈر دا۔ اور نال نال چودھری میاں زین سرپنچ، ریحان راجہ، چودھری شعیب چٹھہ اور چودھری شاہد بھیس، چودھری اظہر جٹ، اسد اقبال صاحب اور علی موسے والا، چودھری فرحان گبر بیٹھا، چودھری رانا سلمان جی، اشرف جٹ جی، بہت بہت شکریہ۔ آہ منڈا کہندے اپنے پنڈ آلا راجپوتاں دا، نمبر ریڈر دا نمبر عمران دا، ملک عمران کوہلی، لو you, زندہ باد، بہت بہت شکریہ۔ آہ جیہڑا چاچا کرسی تے بیٹھا، ایہنوں تے ماڑا جیہا کہہ وی کمانٹیٹر پچھے بندے فیر اگے آ گئے آ۔ ہن دسدا ای کجھ نئیں مینوں جی۔ میں تے تہاڈا بزرگاں دا حکم مندا ہوناں۔ کیوں عدنان بھائی؟ ہاں جی، میاں شاہ صاحب سٹیٹ لائف آلے ساڈے بہت پیار آلے جی آ، محبت آلے جی آ۔ اودھر دے منڈا کمال، چودھری اویس جٹ، ویکھیں منڈے the performance, بلے بلے نی کبڈیے۔ لے وی میاں زین سرپنچ جی، تہاڈا بہت بہت thank you کردے آں۔ ریحان راجہ جی، بہت بہت شکریہ۔ شعیب چٹھہ اور نال نال ساڈا ویر چودھری علی موسے والا۔ اوہ آ گیا ڈاکٹر حسیب لمبڑ، نال چودھری جواد بریار وی آ گیا۔ ویلکم، جی آیاں نوں۔ نال بلال جٹ بالی جی، بہت بہت شکریہ، زندہ باد، بڑی مہربانی۔ او منہ ایں نوں کرو پلیئرو، خدا رسول دا ناں منو۔ او پلیئرو، او دسو یار، تن ٹی وی چینل لائیو دکھا رہے آ۔ جدن ایہہ میچ دیکھن گے نا، فیر پریشان ہون گے، پچھتاوا۔ پہلی واری آ پاکستان the history چ آہ ہو رہیا۔ او بھائی، پوری دنیا دیکھ رہی، کلا پشاور نہیں۔ ایں نوں منہ کریا کرو۔ لے بئی، آہ ساڈے پروہنے آ گئے آ۔ چودھری ویس جٹ نے کہیا، جیہڑا دواکھڑی دا جپھا لاوے، 500 روپیہ۔ آہ آ گیا چودھری ڈاکٹر حسیب لمبڑدار، آ گیا ساڈا ویر چودھری بالی جٹ، چودھری جواد بریار، یاراں دا یار آ گیا۔ ویلکم جی آیاں نوں جی، بسم اللہ۔ لو جی، پروہنے آ گئے آ۔ ہر کوڈی تے کہندے انعام ہون گے وڈے۔ اویس جٹ جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا۔ یار، آپاں وی اتے چلیے، آپاں نوں کوئی شے تے دکھدی نہیں، اگے عوام آ جائے۔ لو جی، 87 دی ٹیم آ جاوے اتے آ یار، پلیز۔ سانوں وی کوئی نا یا کرسی لیا دیو تے یا فیر ایتھے دلیا یار، ایتھوں شے ای کوئی نہیں، اگے بندے کھڑے آ۔ لو جی، دواکھڑی دا تے 87 the final مقابلہ۔ اور چودھری شاہد مہر صاحب ولوں میرے واسطے 1000 روپیہ محبت آئی آ، بہت بہت شکریہ۔ 87 آلیو، کیا مسئلہ ہے؟ What is your problem? آ جاؤ یار 87 آلے۔ چودھری اویس جٹ، چودھری وقار جٹ دے ویر نے کہیا، لے وی دواکھڑیا دلیا، اعلان سن لا چودھری اویس ولوں۔ ہر جپھا 500 دا تے میرے واسطے وی 2000 روپیہ بھیجیا۔ تاڑی تے مارو اک واری ذرا زوردار وے۔ جی آ چودھری اویس، چودھری شاہد مہر جی، بہت شکریہ۔ اور سٹیج تے ہن جیہڑے پروہنے آئے آ نا، چینل آلیا، اوئے عینکاں آلیا، اوئے اینوں کیمرا تے مار، پوری دنیا نوں دکھال دیو، تہاڈا وی پیکج لگ جوگا۔ چودھری اویس ولوں جا تہاڈا وی دوواں دا 1000-1000 روپیہ۔ ایہہ ساڈے پروہنے آ جی، ڈھول بند کریں بھائی، پلیز۔ پلیز سپاں آلیا یار، میرے ول توں دیکھ لے یار، خدا دا ناں، آپاں لائیو چل رہے آں، پوری دنیا آپاں نوں دیکھن ڈئی آ۔ ہے تیرا یوٹیوب the package? Check کر وی آپاں لائیو آں۔ باہرلیاں ملکاں دے لوک کمنٹ کر رہے، میری گل دی تے سمجھ ہی نہیں آؤن دینی یار۔ میریاں گلاں سنیاں پاکستان ٹیلی ویژن تے، جیو سپر تے، سٹی 41 تے۔ 7 لکھ روپیہ انڈیا والیاں نے میرے ویزے دا لوایا میریاں گلاں لئی، تے مہربانی ہے، پلیز سن لین دے۔ ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی شان، ساڈے علاقے دی پہچان، عزت مآب جناب چودھری ڈاکٹر حسیب نمبردار صاحب۔ ایہہ لہندے پنجاب پاکستان دواکھڑی دیاں شخصیتاں بیٹھیاں، اور نال نال چودھری وقار جٹ دا ویر چودھری اویس جٹ، یاراں دا یار، نال نال عزت مآب جناب چودھری میاں محمد زین سرپنچ صاحب، اور نال نال چودھری عزت مآب جناب شعیب چٹھہ صاحب، اور نال نال یاراں دا یار چودھری محمد اظہر جٹ، اور نال نال عزت مآب جناب ریحان راجہ صاحب، اور نال نال ساڈا ویر جواد بریار، اسد اقبال جٹ، بالی جٹ، یاراں دا یار اظہر جٹ۔ لے وی چودھری حسیب، اودھر علی موسے والا وی یاراں دا یار، شاہد مہیس بیٹھا، اودھر فرحان گبر صاحب بیٹھے آ، اودھر ساڈے ویر، زوردار تاڑیاں مارو، رانا سلمان میری برادری دا مان وی بیٹھا۔ مار دیو تاڑیاں اشرف جٹ دیاں۔ بہت بہت شکریہ حسیب نمبر جی، نعیم چٹھہ جی، تہاڈے بھراواں دا بہت شکریہ۔ فہیم زعیم چٹھے نے کہندے اس میلے واسطے بہت سارا تعاون بھیجیا، اور خرم شہزاد پرنس بحرین والا، اوہ وی مان کر رہیا تہاڈے چینلاں دے تھرو ہی پوری دنیا وچ۔ قمر شاہ، اک واری مینوں لا کے تے چیک کرا، میرا رولا ایویں تے نہیں جاندا، آواز صحیح جا رہی اے باہرلے ملکاں تک؟ چیک کراؤ جی۔ ہاں بھئی، انٹرنیشنل چینل والیا، ایہہ پاکستان دے وڈے چینل، اوہ جیہنے لائٹ ماری آ، اوہدا چینل دا ناں TSL 1۔ بہت بہت شکریہ چوہدری حسیب لمبڑ صاحب، ایہناں ویراں ولوں میرے واسطے 1000 روپیہ پیار آیا، محبت آئی آ، بہت بہت شکریہ۔ آپاں چل رہے آں لائیو۔ یار استاد احسن 87 والیاں دے اعلان بڑے کیتے، 87 والیو۔ بہت بہت شکریہ چوہدری حسیب لمبڑ صاحب، ایہناں ویراں ولوں میرے واسطے 1000 روپیہ۔ میں کہندا بمب کڈھی پئی اے یار، پوری دنیا چ آپاں لائیو آں جی۔ ہاں جی، بلال جٹ، چھیبی جٹ، میاں عبداللہ غازی اور شاہ زیب جی، میاں طیب جی، میاں اسامہ جی، اویس جٹ جی، میاں زین جی، تہاڈا بہت بہت شکریہ۔ استاد احسن، استاد عبداللہ، بہت شکریہ۔ چینل والے ہن انشاءاللہ چوہدری اویس نے سن لئی آ گل، ٹینشن نہ لو۔ بہت بہت شکریہ اور بہت شکریہ میرے واسطے چوہدری حسیب لمبڑدار صاحب ولوں پیار آیا اور چوہدری شاہد بھیس ولوں اور نال نال ساڈے علاقے دے سر کڈھویں نام عزت مآب جناب چوہدری اویس جٹ۔ کرائیے شروع کوڈی۔ استاد احسن، 87 والیاں نوں کی مسئلہ؟ او 87 والیو، آخری 2 منٹ آ۔ او 87 والیو، گراؤنڈ چ آؤنا تے آ جاؤ، نہیں آؤنا تے جواب دے دیو یار۔ ایہہ کیہڑا تماشا بنایا یار تسیں؟ مہربانی کرو، آخری 5 منٹ آ، گراؤنڈ چ آؤ یار، منڈے ساڈے اوتھے گراؤنڈ چ کھڑے آ۔ لو جی، ہن بھائی میاں احسن نے اعلان کر دتا۔ I want you wanted the last 5 minute remaining in this time. آخری 5 منٹ آ 87 والیو، فائنل دیاں ٹیماں آؤ۔ اچھا بھائی، آ جاؤ، ایتھے کو آ جاؤ، بس تار ای میری ایتھے کو تک آ۔ ہاں جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ بھائی۔ چینل والیا، آ بندے تھوڑے تھوڑے پچھے نوں ہو جان گے تے فیر آ بھائی، تار ایتھے تک ای آؤندی آ۔ ارے نوں آ جاؤ۔ مینوں پتہ، اس گل دا مینوں پتہ، جیہڑی نظم بولی سی نا چوہدری اویس جٹ آ، تیرا میرا جوڑ وی کی، ایہہ نظم پہلے گھنٹے چ 52 لکھ ویو سی۔ بھائی پچھے نوں ہوئے تھوڑے تھوڑے پلیز۔ اچھا۔ شہباز جٹ، سمیر ملک تے چھوٹا دلہ تے نال یاراں دا یار ریحان، اپنی ساری سنگت واسطے۔ چانو جی، چانی، عمران، تہاڈی ساری سنگت واسطے سپیشل۔ چینل والیا، پلیز۔ او بھائی، تھوڑے تھوڑے پچھے ہویو۔ او یار، یاراں واسطے آ، یاراں واسطے آ۔ ہائے، اپنے یاراں واسطے کہ ساڈی کار دی فرنٹ سیٹ چھڈ کے۔ مہربانی کرو، ایہناں نوں ساریاں نوں باہر جان دیو، شعر شور بعد چ پڑھدے رہن گے۔ آ تیرے شاگرد آ کہندے اک ٹیم نوں اندر سدو یار، مینوں اندروں استاد۔ 87 والیو آ جاؤ یار، استاد دلہ غصے ہو رہیا۔ آخری۔ نہیں جاندے یار، اک واری بعد چ بنا لو، فیر 87 آ لین دو، آ لین دو یار۔ مینوں پتہ لگ گیا بھائی، ایہہ ٹک ٹاکر ہوندے آ ادھے، کیوں چوہدری اویس؟ بھائی شاہد ویس، ایہہ ادھے ٹک ٹاکر ہوندے ای پلیئر we. ہاں جی، ایہہ اوہ جیہڑے وچ استاد پھردے آ نا۔ او 87 والیو یار، اگے استاد احسن نے وی اعلان کیتا، کیوں نہیں آؤندے یار؟ ایہناں نوں کی مسئلہ بن گیا؟ او 87 والے ہے آ، میری آواز سندے آ؟ آ رہے آ؟ دعا منگدے آ، کہندے اللہ پاک تندرستی دیوے۔ ملک لئی وی دعا منگیو، ملک لئی وی۔ ہاں جی، ایداں ای آ نا۔ او بھائی کوڈی والے ایداں ای کردے آ۔ آ گیا جی، آؤ دعا منگن ڈئے آ۔ ڈاکٹر حسیب لمبڑ جی، بہت شکریہ۔ اور نال نال ساڈا ویر چوہدری شاہد میس جی، بہت شکریہ۔ چوہدری اویس جٹ جی، تہاڈے پیار the thank you. لو جی، اک واری 87 والیاں واسطے ماریو تاڑی ٹھوک کے۔ اک 87 دا منڈا میرے ول نوں بھیجیو جی۔ او نعمان جٹ ٹیم لے کے آ گیا، رانا تنویر جی، امان قصائی اور رانا ارسل آ گیا میدان دے وچ۔ چک نمبر 87 آ گیا میدان دے وچ جی۔ او قمر برانڈ۔ ایہہ استاد یاسر لاڈلا کبڈی کلب 87، ایہناں دا نام تے ماشاءاللہ بہت آ۔ استاد دلیا، ایہہ وی بہت تگڑا استاد ای۔ اج ویکھ لو کنیاں ٹیماں ہرا کے فائنل کھیڈن لگا ای۔ بہت بہت شکریہ اپنے بھراواں دے پیار دا۔ مہمان آ، 2 منٹ نال بول سننے، 2 منٹ۔ آ پہلے اعلان کر لو، 2 منٹ۔ تسیں اعلان کر کر دیو، تسیں آ بول لو جیہڑے اعلان۔ شاہ زیب جٹ۔ تہاڈے واسطے بھائی شاہ تے بھائی علی۔ جواد جٹ تے بلال جٹ، ایہناں تناں دا پہلوں کر دیو۔ کیہڑا؟ بلال جٹ۔ ہاں جی۔ شاہ زیب جٹ تے جواد جٹ۔ سٹیج تے آئے آ؟ ہاں، سٹیج تے آئے آ۔ دسی جائیں۔ بلال جٹ۔ لو جی، ساڈے سٹیج دی بنے رونق چودھری بلال جٹ صاحب، شاہ زیب جٹ صاحب، بلال جٹ، حسیب لمبڑ۔ اسیں ایہناں نوں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں کہندے آں، جیہڑے ساڈے سٹیج دی رونق بنے۔ اور اوہناں دے نال نال چودھری علی جٹ موسے والا اور شاہد مہیش، چودھری فرحان گبر اور رانا سلیمان اور اشرف جٹ کہ حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں نہیں تے پنڈ پنڈ رولا جٹ دا۔ چودھری عرض جٹ ساڈے سٹیج دی بنے رونق، اسیں ایہناں نوں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں کہندے آں کہ ساڈے سٹیج دی رونق بنے۔ اور ایہناں نوں چودھری شاہد مہیش اور چودھری علی جٹ موسے والا، ایہناں ولوں ساڈے واسطے 1000 روپیہ مان آیا اور چودھری شاہد مہیش ولوں ساڈے واسطے 500 روپیہ مان آیا۔ جناب دا بہت بہت شکریہ۔ چودھری علی جٹ صاحب، تہاڈا بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں کہندے تہانوں۔ اور عزت مآب جناب چودھری محمد شاہد سٹیٹ لائف والے، سابقہ کبڈی کھلاڑی، ساڈے گراؤنڈ دا شنگار بنے آ، ایہناں دا شکریہ۔ چودھری علی جٹ موسے والا اور چودھری شاہد مہیش صاحب، ایہناں ویراں ولوں میرے واسطے پیار آیا، محبت آئی آ۔ چودھری علی، بہت بہت شکریہ۔ چودھری شاہد جی، بہت شکریہ۔ لو جی، آہ فائنل ہون لگا۔ اک پاسے استاد احسن، استاد دلے دا کلب دواکھڑی اور دوسرے پاسے چک نمبر 87، استاد یاسر لاڈلا کبڈی کلب۔ لو جی، ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی شان، چودھری حسیب لمبڑدار، چودھری حسیب لمبڑ ولوں 1000 میرے واسطے تے 10,000 ٹورنامنٹ کمیٹی واسطے۔ تاڑیاں مار دیو اک واری ٹھوک کے یارا۔ جی او چودھری حسیب، 10,000 روپیہ کمیٹی واسطے پیار آیا، محبت آئی آ، بہت شکریہ، بڑی مہربانی۔ لو جی، ایہہ فائنل مقابلہ اپنے ویراں دے پیار دا۔ یار خدا دے بندے۔ میاں شاہ لطیف سٹیٹ لائف والے، اوہناں ولوں ساڈے واسطے 1000 روپیہ مان آیا۔ جناب دا بہت بہت شکریہ۔ جیہڑے سابقہ انٹرنیشنل کبڈی دے سپر ڈوپر کھلاڑی رہے آ، ایہناں واسطے اک واری زوردار تاڑی مار دیو میرے پنجابی ویرو۔ لو استاد جی۔ پیسیاں دی وجہ توں نہیں سسٹم چلدا۔ ٹھیک اے استاد جی۔ اس طرح نہ کر پلیز۔ ہر جگہ تے جتھے میں جانا نا، مینوں ایداں دا اک دو ماشاءاللہ موقع مل جاندا، بندے لبھ جاندے آ۔ کیونکہ 500، 1000 دی کھا، آپاں لائیو چل رہے آں تے سارا ماحول نہیں خراب کری دا، پلیز۔ ہاں جی یار، چینل دے اگوں سائیڈ تے ہو جاؤ پلیز۔ اور ساڈے علاقے دا سر کڈھواں نام عزت مآب جناب ڈاکٹر حسیب لمبڑ صاحب سٹیج تے بیٹھے آ، چودھری اویس جٹ، میاں زیم سرپنچ، ریحان راجہ جی، شعیب چٹھہ جی، بہت شکریہ، جواد بریال صاحب، چودھری شاہد مہیش جی۔ فائنل مقابلہ چودھری اظہر جٹ، بالی جٹ، اسد اقبال صاحب، اشرف جٹ، رانا سلمان، فرحان، بہت بہت شکریہ۔ اور ایہناں دے نال نال چودھری علی جٹ موسے والا، چودھری وقار جٹ جی، بہت شکریہ۔ لو جی، 87 دا تے اپنے پنڈ دا ایہہ فائنل ہون جا رہیا، دواکھڑی دا تے 87 دا۔ اور اپنے بھراواں نے میاں عبداللہ غازی اور خرم شہزاد بحرین والے، شاہ زیب ہوناں نے، میاں طیب ہوناں نے، میاں اسامہ، استاد احسن، میاں زین اور نال نال ساڈا ویر اس میلے دے نال میاں محمد شعیب جی، تہاڈا ساری ٹیم دا بہت بہت thank you. اور انشاءاللہ، انشاءاللہ فائنل۔ ہاں جی، رولا مک گیا۔ استاد عبداللہ جی، استاد احسن، کرائیے کوڈی۔ ہاں جی، آہ جیہڑے چٹیاں داڑھیاں، چٹیاں پگاں والے بابے آئے، چودھری اویس جٹ، ایہہ میچ نہیں دیکھن آؤندے بابے، ایہہ دعاواں دین آؤندے اپنے پتراں نوں۔ بہت بہت شکریہ ایہناں بزرگاں دا کہ جدوں وی کانی ونڈ ہوندی اے، ملک ارحم جی، جدوں وی کانی ونڈ ہوندی اے، کعبے نوں ای کنڈ ہوندی اے۔ سر دا بھار تے اوہی جانے جیہدے سر تے پنڈ ہوندی اے۔ ایہہ جنہاں نے میلہ کرایا اوہناں نوں پتہ ہوندا۔ اور ساڈا ویر عزت مآب جناب اور چودھری فرحان گبرو ولوں اور چودھری اشرف جٹ، ایہناں یاراں ولوں۔ فرحان گبر جی، تہاڈا بہت بہت شکریہ۔ چودھری اشرف جی، بہت بہت شکریہ، میرے واسطے 1000 روپیہ مان محبت بھیجی آ، بہت بہت شکریہ، زندہ باد جی۔ اوکے، کریے شروع جی کوڈی۔ آ پے گئی پہلی کبڈی۔ آ منڈا آ گیا میدان دے وچ۔ چل وی یاسر، لاڈلا کبڈی کلب، فیضان یاسر، ایدھر آ جا۔ آ منڈا کہندے میدان دے وچ، ماریا ٹچ، نمبر ریڈر دا۔ چودھری علی جٹ موسے والا اور چودھری شاہد بھیس ولوں کمیٹی واسطے 15,000 روپیہ مان۔ تاڑیاں مار دیو اک واری زوردار۔ ایدھر آ گیا منڈا، چھوڑو۔ بہت شکریہ علی جٹ، راضی آں، کمیٹی نال وی اینا کو تعاون بندا سی۔ چودھری شاہد بھیس ولوں تے بلکہ ساڈے واسطے وی پیار آیا۔ بہت شکریہ علی بھائی، تہاڈی محبت دا بہت شکریہ۔ آ جا یار سپاں والیا، آ جا۔ 87 نمبر آ جا۔ لے وی چودھری اویس جٹ، تیرے پیار دا بہت بہت شکریہ کہ دکھاں درداں دا توڑ ای کوئی نہیں، اگ پانی دا جوڑ ای کوئی نہیں۔ چودھری اویس جٹ، تیرے جیہا ہووے اکو ای کافی، بہتے یاراں دی لوڑ ای کوئی نہیں۔ ایدھر خرم دی پے گئی ریڈ، رانا ارسل نکلیا 87 ولوں، ماریا ٹچ تے نمبر ریڈر دا نمبر۔ لے وی دواکھڑی ولوں جیہڑا جپھا لاوے، چودھری اویس جٹ کہندا اوہدا 500 دا جپھا ہوئے گا۔ آ گیا منڈا میدان دے وچ، چل وی شیرا پا کبڈی، اگے چار جاپھی، دیکھدے کیہڑا۔ ارحم، میں کہنا بلے بلے وچوں کیہڑا نکلیا؟ مانی، چھوٹا مانی، پر نمبر کہندے ریڈر دا۔ ریڈرا، ایدھر نوں آ یارا۔ حمزہ، ایہہ منڈے نوں تاں اپنے کول بلا۔ ایدھر آ ریڈرا، تینوں حمزہ سددا۔ آ گیا منڈا میدان دے وچ جی، امان قصائی نکلیا باہر، پر نمبر دواکھڑی دا، استاد احسن دے پٹھے دا۔ میاں احمد سیب لمبڑدار کہندا جنے جپھے لاویں روپیہ تیرا 1000 جپھے دا، سیب۔ ہاں جی، ایہدے ولوں اعلان۔ آ دے منڈا کمال، آ عاطف قصائی لگ گیا دواکھڑی والا، سجاول گل تے عاطف۔ بلے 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 دی کبڈی اے۔ شاباش، شاباش دی کبڈی اے، نمبر ریڈر دا جی۔ او زاہد، سجاول گل وی تے استاد امر دے دوویں شاگرد آ۔ آ گیا منڈا میدان دے وچ، استاد احسن دواکھڑی والا، استاد دلہ۔ آ دیکھ، چودھری شعیب نمبردار دے پنڈ دا منڈا، چودھری اویس جٹ دے پنڈ دا منڈا، وچوں نکلیا تنویر، پر نمبر ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ تاڑی تے مارو منڈے واسطے اک واری۔ استاد احسن ہوناں دیاں محنتاں، بلے بلے ہوندی ہوئی میدان دے وچ۔ آ گیا زاہد گل، ایہہ وی استاد امر دا پٹھا۔ اگے عاطف، اگے دیکھدے کیہڑا منڈا ڈکے گا۔ 30 سیکنڈ، ڈبل ٹچ دی منگ کیتی پر مانی رکھ لیا تھلے۔ حمزہ، ویکھ کہ اوہناں دی بندوق ہکاں پاڑدی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ نمبر مانی دا۔ آ جا فیر مانی، چودھری اویس جٹ کہندا ایدھر آ، 500 تے پھڑ پتر۔ استاد احسن کی کہوگا، منڈیاں دے پیکج رہ گئے۔ ایدھر آ۔ آ گیا اسد جٹ دواکھڑی ولوں، وچوں تنویر نکلیا۔ ایہہ اوپن نمائندگی کردا میاں دلے دے پنڈ والا منڈا۔ آ دے ماریا ٹچ تے نمبر ہو گیا، نمبر ہو گیا کہندے اسد جٹ the number. لے وی اسد آ جا فیر چودھری اویس جٹ کول، اسد ایدھر آ جا۔ آ گیا رانا قمر۔ حمزہ، منڈے دی کوڈی دیکھیں، اگے چار جاپھی، اک کنی تے مانی، دوئی کنی تے عاطف۔ آہ دیکھ، بندہ گل توں پچھانیا جاندا، شجرے دی لوڑ کوئی نہ۔ استاد دلیا، راضی آ؟ اسد اودھر چل جائے، او چل جا چودھری اویس جٹ کول پیسے لینے تے، آ لے پھڑ۔ آہ دے چودھری اویس جٹ یاراں دا یار، برانڈ آف دباکھڑی۔ آہ آ گیا کہندے رانا خرم۔ آہ دے چودھری اویس جٹ، چودھری وقار جٹ جی، منڈے دی کوڈی ویکھنی آ۔ اگے چار جاپھی۔ او چودھری شعیب چٹھیا پنجاب پولیس والیا، ویکھ کبڈی تے نمبر ہو گیا ریڈر دا نمبر۔ ایدھر آ ریڈرا، تیرے واسطے انعام۔ آ جا چودھری وقار جٹ دا ویر، چودھری اویس جٹ۔ رانا خرم، ادھر آؤ پلیز۔ آپ کو پیکج نہیں لگوانا؟ دودھ دہی کا پیکج لگانے والی کمپنی آئی ہے۔ چودھری اویس جٹ، چودھری وقار جٹ، ایدھر پھڑ پترا۔ جی آ چودھری اسد، دھن تاں نہیں کرا چھڈیا۔ پیکج آپاں ایداں ای آ، جو لائیو چوں بعد چ رات نوں گلاں سنیاں نا، فیر آؤگا تہانوں سواد۔ بہت بہت thank you کردے آں، زندہ باد۔ کہ بندہ گل توں پچھانیا جاندا، شجرے دی لوڑ کوئی نہ۔ کیا مسئلہ بن گیا؟ اودھر سٹیج تے ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب چودھری اویس جٹ، چودھری شاہد صاحب، چودھری شعیب چٹھہ پنجاب پولیس والے، ڈاکٹر حسیب لمبر صاحب، میاں زین سرپنچ، چودھری ریحان راجہ، چودھری جواد بریار جی، اسد اقبال صاحب، اودھر عزت مآب جناب چودھری اویس جٹ، اوہناں ویراں ولوں میرے واسطے 500 روپیہ مان آیا، محبت آئی آ چودھری اویس جٹ جی، کہ سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولے سرداری بلیے۔ اسد، اسد، اسد تے استاد، استاد تے اسگامی، گل، گل تے اسد، بلے بلے اسد۔ نمبر جاپھ لین دے کھاتے، نمبر جاپھی دا۔ لے وی جاپھی ایدھر آ جا، چودھری اویس کہندا ایدھر آ، تیرے واسطے وی پترا انعام آ۔ آہ منڈا آ گیا میدان دے وچ حمزہ جی، آہ سجاول گل، ایدھر آ پتر، آہ چودھری اویس جٹ دے یار کھڑے آ۔ او مانی، او گٹ پھڑ لیا۔ لے چودھری اویس، ہن راضی آ؟ نال ای توں پیکج دا اعلان کرایا، جپھے لبھن لگ پئے آ، جپھے لبھن لگ پئے۔ آ جا مانی، آ جا۔ لے استاد دلیا، منڈے ایہہ نوں تے بھیجی جا۔ استاد احسن، او منڈے تے ایہہ نوں بھیج۔ آہ چودھری اسد ہونے انعام دے رہیا، چودھری وقار، چودھری اویس۔ آ وی مانی۔ آہ رانا خرم، برانڈ آف کبڈی منڈا، چھوٹی عمرے کمال۔ لے وی خرم ایدھر آ پتر۔ اوئے آ جا خرم، اک منٹ۔ آہ منڈا آیا ای فیر، کہندے حمزہ، آ گیا گلاں دا پتر۔ ایہہ کہندے راجپوت برادری دا رانا قمر، رانے قمر دی ریڈ۔ چودھری اویس، چودھری وقار، چودھری اسد ہوناں نے منڈیاں دے لوائے اج پیکج۔ اودھر چودھری حسیب لمبڑدار، چودھری شاہد بیس۔ او کیہڑا چھوٹا مانا، او 95 والا، او چھوٹا مانی استاد دلے دا پٹھا۔ آ جا مانی آ جا، آ جا مانی آ جا۔ راضی آں میں چودھری استاد احسن، استاد دلیا۔ آ وی لو استاد، آ وی پھڑ فیر، آہ لے پھڑ ڈبل پیکج منڈیاں دے۔ آ وی لے استادا۔ بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ میرے والیاں چوں وی مانی نوں پا دے۔ بہت بہت شکریہ۔ آہ رانا تنویر، آہ کہندے اسد جٹ تے تنویر، نمبر اسد جٹ دا جی۔ آ جٹا اسد آ، آ جا، چودھری اویس ہونے کھڑے آ، آ جا۔ چودھری اسد اقبال جٹ ہونے کھڑے آ، میرے واسطے وی چودھری اسد اقبال جٹ ولوں 1000 آیا ای۔ آ پتر پیکج ایداں ای لگنے آ۔ جی او چودھری شعیب چٹھہ پنجاب پولیس والیا، آہ منڈا آ گیا میدان دے وچ۔ آہ استاد عامر دا پٹھا زاہد، زاہد کر گیا نمبر دا وادھا، نمبر زاہد دا۔ لے وی یاسر لاڈلا کبڈی کلب تے آہ رانا خرم۔ ہائے ہوئے، چاہ دی پیالی ہووے، نصرت دی قوالی ہووے، سارا کمرہ خالی ہووے، لائٹ اندر بالی ہووے، کوڈی تاں کھیڈی جاندی جند جے سنبھالی ہووے۔ نمبر خرم دا۔ آ جا خرم، آ جا۔ چودھری اسد اقبال جٹ ہوناں کول آ، آہ چودھری وقار جٹ، آ جا۔ اودھر چودھری ابوبکر جٹ، میاں زین وی آیا، یاراں دا یار۔ ابوبکر جٹ جی، زین جی ویلکم۔ چودھری شعیب چٹھیا، لے راضی آں۔ بہت بہت شکریہ، زندہ باد۔ بہت بہت thank you کردے اپنے بھراواں دا۔ آہ منڈے نے رکھ لیا ای تھلے، ایہہ قصائی آ۔ اوئے مانی لے وی، اوہناں نوں پتہ پیکج لگدے آ۔ استاد ایدھر بھیجیں، مانی آ جا۔ او مانی دوڑ کے نئیں آؤندا اے۔ او چودھری اسد ہوناں دے پیسیاں تے قائد اعظم نئیں ہیگا۔ چودھری وقار، چودھری اویس ہونے، چودھری حسیب ہونے۔ آ جا۔ چودھری ابوبکر جٹ کہندا، آ لے پھڑ 5، 500۔ دیکھاں 3500 دی ہوئی اے نا سٹاپ۔ یہ ہے برانڈ آف دواکھڑی۔ میں کہنا راضی آں۔ اج میں بھائی اپنے چودھری اویس جٹ تے، ڈاکٹر حسیب تے، میاں زین تے، ریان راجہ جی، اج اسد اقبال جٹ ہوناں نے، اج ساڈے ویر علی موسے والے نے، اج چودھری شاہد میس ہوناں نے، اظہر جٹ ہوناں نے، شعیب چٹھے ہوناں نے اور زعیم چٹھا باہرلیاں ملکاں چوں ست سمندروں پار پیار کردا، بہت بہت thank you کردے آں۔ لو جی، ہاف ٹائم the سماں، اک واری پوائنٹ شیئر کریو ڈاکٹر جی۔ ڈاکٹر سمان، ایہہ ڈاکٹر نوں سارا ای پتہ کہ سائبر، بیچم، سرل، ایبٹ، GSK، روش، لیووفلوکساسین کیا ہے۔ ڈاکٹر صاحب، پوائنٹ شیئر کریو پلیز۔ میں کہنا اج راضی آں بھائی دواکھڑی والیاں تے۔ لو جی، 87 دے 8 تے دواکھڑی دے پوائنٹ 12۔ جیہڑا پیار کردا، تاڑی ماریو ذرا۔ Very good, very nice, wonderful, lovely, great, fantastic, excellent crowd. زندہ باد جی۔ لو جی، چینل والیا، چینل والیا، ایدھر نوں کیمرہ یار، اک ایہہ نوں منہ کریو جی چینل والے نوں، پلیز۔ بھائی چودھری اویس، ایہہ نوں منہ کریو پلیز۔ چودھری اسد، اودھر سامنے نوں۔ بھائی وقار، چودھری زعیم چٹھا اپنا بھرا لائیو جڑیا وا، بہت بہت شکریہ۔ لا چھوٹے بچے پچھے ہو جاؤ، چینل والا تہاڈی امی آ؟ پچھے نوں ہو جاؤ تھوڑا جیہا۔ میں ایہنوں پچھے نوں کر۔ او تینوں کہنا، او خالی بساں چ منگن والیا، پچھے ہو جا۔ ایہنوں کیمرہ ماریو جی، پلیز۔ آ جاؤ جی۔ اپنے یاراں واسطے سپیشل چودھری زعیم چٹھا صاحب پردیساں دے وچ بہہ کے پیار کردا، جس طرح خرم شہزاد میرا ویر بحرین دے وچ، چودھری وقار ولوں، چودھری اویس ولوں، چودھری حسیب ولوں، چودھری اسد اقبال ولوں، چودھری شاہد میس ولوں، چودھری زین ولوں، ساری سنگت ولوں، جنے وی ساڈے سٹیج تے چودھری علی بیٹھا اور چودھری ریحان بیٹھا، ساری سنگت ولوں تہانوں آہ شعر ڈیڈیکیٹ۔ بند آ جی۔ ہاں جی، اک واری اپنے بھراواں واسطے توجہ جی، زوردار تاڑیاں مارنیاں۔ اپنا یار زعیم جی، کہ تیرا میرا جوڑ وی کی، میں زمینداراں دا منڈا، توں افسر دی دھی، تیرا میرا جوڑ وی کی۔ میں اکو ای سوٹ دھو دھو پاواں، تیرے سوٹ نیں 25، 30، تیرا میرا جوڑ وی کی۔ میں مر مر کے BA کیتا، اوہ کمپیوٹر وچ MSc، تیرا میرا جوڑ وی کی۔ تیرے لئی وزیراں دے پتر، ساڈے لئی چاچے دی دھی، تیرا میرا جوڑ وی کی۔ تیرے پچھے سوہنے منڈے تے تیرے یاراں پچھے CCD، تیرا میرا جوڑ وی کی۔ زعیم جی، لو you, بہت شکریہ چودھری اویس ولوں، چودھری وقار ولوں۔ اچھا جی، اک واری ٹائم آؤٹ، تنے ریفری۔ استاد کلا جی، ایدھر نوں بھیجیو تنے ریفری۔ استاد دلہ جی، تنے ریفری آؤن۔ چودھری اویس جٹ ولوں ریفریاں دا 3000 روپیہ، ماریو تاڑیاں اک واری۔ آؤ تنے ریفری۔ چودھری اویس کہندا پیکج آپاں ایداں ای لواؤنے۔ ٹیم ایتھے لیا کے عین منہ کرا کے لائن اپ کراؤنی، استاد احسن جی۔ چار۔ آ لو جی، 5000 روپیہ استاد احسن جی۔ ایہہ ریفریاں، چاراں ریفریاں دا 5000 آ۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، ایدھر نوں آ کے تھوڑا جیہا سٹیج ول نوں، کیمریاں دے اگے آ کے تاڑیاں تے ماریو۔ چودھری اویس جٹ نے 5000 ریفریاں دا مان سمان وی کیتا۔ استاد احسن، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ آ جاؤ۔ اوئے دوویں منڈے دواکھڑی والیو۔ او چودھری خرم شہزاد بحرین چوں لائیو جڑیا۔ دلے، ایتھے لائن بناؤنی آ، ایدھر نوں منہ کرنا چینل نال۔ ساریاں ٹیماں لائن اپ کریو۔ آؤ جی، چودھری حسیب لمبڑ جی، اور نال نال ڈاکٹر حسیب لمبڑ، چوہدری اویس جٹ، چوہدری بلال جٹ، جواد بریار صاحب، اج ایہناں دے ناں بول رہیا، سارے آؤن گے۔ چوہدری شعیب چٹھہ، میاں زین، سرپنچ ریحان راجہ، چوہدری شاہد بے، چوہدری اظہر جٹ، چوہدری ابوبکر جٹ، چوہدری علی رضا موسے والا، چوہدری فرحان گبر صاحب اور رانا سلمان اشرف جٹ، اسد اقبال تے چوہدری بالی جٹ، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے۔ آؤ جی میاں عبداللہ جی، شاہ زیب جی، میاں طیب، میاں ساما، میاں شعیب، میاں زین، اویس جٹ، ٹیماں لین چ۔ مارو تاڑیاں اک واری ارحم۔ سارا پنڈ آ رہیا، آ جاؤ، آ جاؤ، جنہاں دے ناں بولے سارے ای آؤ۔ لے وی ہن ساریاں دے پیکج تے ہو گئے آ، چینل والیو تہاڈی واری آ گئی آ۔ چوہدری اویس جٹ دے بھراواں ولوں جی، اوہ چوہدری شاہ زیب جٹ 92 والا، ایہہ وی نال آیا، بہت بہت شکریہ جی۔ اوہ چوہدری خرم شہزاد بحرین چ بیٹھا، اودھر چوہدری شاہد غازی، اوہناں دا پٹھا میاں عبداللہ میرا یار۔ اج استاد عدنان راضی آں، اج استاد احسن دے پٹھیاں نے کمال نئیں کیتے؟ اج استاد دلے دا مان ودھایا گیا۔ اج دواکھڑی دی بلے بلے ہوئی آ۔ 5000 ریفریاں نوں اور 15,000 کمیٹی نوں۔ تاڑیاں مارو دوویں ٹیماں، تاڑیاں۔ آ مانی دا اک اک جپھا 3500-3500 دا ہویا ای۔ ایداں ای آ ساڈے علاقے دا مان، علاقے دیاں پگاں، علاقے دیاں چدھراواں۔ بہت بہت شکریہ، زندہ باد۔ زندہ باد۔ اودھر ساڈے مہمانِ خصوصی عزت مآب جناب چوہدری ڈاکٹر حسیب لمبڑ صاحب، چوہدری شعیب چٹھہ پنجاب پولیس والے، چوہدری شاہد مہیش، چوہدری اویس جٹ، چوہدری میاں زین سرپنچ، چوہدری ریحان راجہ، چوہدری جواد بریار، چوہدری اسد اقبال، چوہدری بالی جٹ، چوہدری فرحان گبر، رانا سلمان، رانا اشرف، ساڈے اج دے میلے دے پردھان، کہ دکھاں درداں دا توڑ وی کوئی نئیں، اگ پانی دا جوڑ وی کوئی نئیں۔ چوہدری اویس جٹ تہاڈے جیہا ہووے اکو ای کافی، بہتے یاراں دی لوڑ وی کوئی نئیں۔ لے وی اج تے سواد بنھے آ پراہنیاں نے پورے، کیونکہ اج اک ساڈا سابقہ کبڈی کھلاڑی وی آیا، چوہدری میاں شاہ لطیف سٹیٹ لائف والے، ایہناں دا اچیچا طور تے thank you کراں گا۔ میاں عدنان صاحب، تہاڈا بہت بہت شکریہ، اور ڈاکٹر محمد عثمان جی، تہاڈا بہت بہت شکریہ، میاں عبداللہ جی اور میاں شاہد غازی دی ساری سنگت دا سواگت آ۔ استاد احسن ولوں بہت بہت شکریہ۔ اور چوہدری انضمام جٹ، ایہناں دا بہت بہت شکریہ۔ لے بئی، میں کہندا دھن دھن ہوئی آ۔ میاں وقاص، راضی آ ساؤنڈ والیا؟ اج تے دھن دھن ای ہو گئی، پراہنیاں نے میاں وقاص بمب کڈھتی اج۔ بہت شکریہ چوہدری اویس، بہت شکریہ چوہدری حسیب، بہت شکریہ چوہدری میاں زین، ریحان راجہ، شعیب چٹھہ، اودھر خرم شہزاد بحرین والا، اودھر شاہ زیب، میاں طیب۔ بلے بلے نی کبڈیے، چوہدری وقار جٹ، چوہدری اویس جٹ، میاں زین، ڈاکٹر حسیب لمبڑ، بالی جٹ۔ اسد اقبال جی، آئی لو you, بہت شکریہ۔ رانا سلمان صاحب، میرے واسطے 2000 روپیہ مان آیا، بہت شکریہ رانا سلمان جی تہاڈے پیار دا۔ آ چٹ کپڑیے، میاں وقاص، بندے اپنے وی باہر کڈھ دیو۔ اک منٹ، ڈھول بند کریے اوئے۔ لے وی چوہدری حسیب لمبڑدار ولوں، استاد کلا جی، استاد دلہ جی سنیو، تناں ریفریاں واسطے 3000، 1000 روپیہ میرے واسطے۔ مارو تاڑیاں اک واری، تنے ریفری آؤ فیر۔ آ چوہدری حسیب لمبڑدار کہندا اسیں دواکھڑی دے بندے راضی کرنے کمیٹی۔ بہت شکریہ جی۔ آؤ جی، چوتھا ریفری وچ کیہڑا؟ ایہہ تے کمنٹری والا وا بھائی، اوہ تے کمنٹری چوں وی لئی جاندا تے ریفری تن ای آ، تسیں کاہتوں زیادتی کردے آ؟ کہ ڈبل سم والا ایہہ؟ اچھا، چلو دے دیو جی، ایہنوں وی دے دیو۔ توں تے ماشاءاللہ، فیر تے ایہدا مقصد دو سماں والے موبائل۔ لے وی ڈاکٹر حسیب نمبردار جی، بہت شکریہ تہاڈے پیار دا۔ تہاڈے واسطے ایہو ای کہنا کہ دنیا اک پاسے، ایہہ برا کم آ اک گھری دا۔ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ چودھری حسیب لمبڑ، دل وچ قدر ہوندی کوئی خاص خاص دلداراں دی۔ بہت شکریہ ایہناں ویراں ولوں 5000 روپیہ ایہہ آفیشلاں واسطے اور 15,000 کمیٹی واسطے۔ بہت شکریہ جی۔ جی آ چودھری حسیب لمبڑ۔ لے وی اج سارے بھگت گئے آ، دو چینل آ جیہڑے رہ گئے وڈے، ایہناں دا پیک رہ گیا، ریفری، پلیئر، آفیشل سارے بھگت گیا۔ ایہہ کوڑا گھٹ بھرنا چودھری وقار جٹ دے بھرا نیں، چودھری اویس جٹ نیں تے ڈاکٹر حسیب لمبڑ نیں۔ بہت شکریہ جی ایہناں ویراں دے پیار دا۔ لو جی، بہت شکریہ تہاڈے پیار دا جی۔ چودھری اسد اقبال جٹ، بہت شکریہ۔ آ گیا فیر منڈا میدان دے وچ، بلے بلے۔ آ چھوٹا مانی۔ لے وی چودھری اویس، چودھری حسیب، تاڑی ماریو ایس منڈے نوں۔ اگے وی 3500 ملیا چودھری اسد ولوں، چودھری بالی ولوں، چودھری حسیب ولوں، چودھری اویس ولوں، چودھری وقار ولوں۔ آ جا فیر مانی آ۔ مانی ٹر کے آؤنا، اگلی کوڈی دی گل کرن لگ پینا۔ آ گیا منڈا فیر، چل وی رانا خرم، پا کبڈی تینوں رب دیاں رکھاں۔ اگے چار جاپھی، 87۔ حمزہ کتھے آ؟ 87 والا حمزہ آ جا یار، حمزہ آ جا ایدھر۔ آ دے منڈا میدان دے وچ، نمبر رانے خرم دا۔ آ جا رانا خرم۔ اج رانے سلمان ولوں وی میرے واسطے 2000 روپیہ پیار آیا۔ بہت شکریہ چودھری اویس جٹ جی، چودھری ڈاکٹر حسیب لمبڑ جی، تہاڈے پیار دا۔ اور چودھری علی موسے والا، بہت شکریہ۔ اور اسد اقبال جی، تہاڈے پیار دا بہت بہت thank you. شاہد میر صاحب زندہ باد، اظہر جٹ اور میاں شاہ لطیف سٹیٹ لائف والے، ایہناں دا بہت بہت thank you. اودھر پے گئی ریڈ فیر میدان دے وچ، بلے بلے نی کبڈیے۔ شابا شابا نی کبڈیے، اک لکھ دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ آئے میاں احمد، استاد میاں احمد نوں چودھری میاں اویس جٹ ولوں 500 روپیہ۔ آ جا چودھری اویس جٹ کہندا، آ جا یار بلیا۔ عاطف قصائی آ جا پتر، پیکج تے وڈے ای لگنے آ۔ یاد کرو گے کوئی پروہنا آیا سی پتر۔ آ چودھری اسد ولوں پھڑ، چودھری وقار ولوں، چودھری حسیب ولوں، چودھری اویس جٹ ولوں۔ آ اسد جٹ، کمال کر دیو بادشاہ۔ اسد جٹ آ۔ استاد دلیا، بھیج ایہنوں اُرے نوں۔ استاد احسن کتھے آ؟ راضی آ؟ کیوں وی ریفری او، تسیں وی راضی آ؟ جے ہجے وی نہیں راضی تے اک مجھ لے دئیے تہانوں، مجھ۔ زندہ باد جی، آ وی پھڑ پتر۔ بہت شکریہ۔ آ منڈا آ گیا میدان دے وچ فیر۔ لے وی جیہڑا 87 ولوں جپھا لاوے، چودھری اویس جٹ کہندا 500 تہاڈا وی پکا۔ آ مانی، او مانی گیری 95 والا، مارو تاڑیاں۔ استاد دلیا، نمبر مانی دا بھیجیں۔ آ جا، آ جا دباکھڑی والیا، آ جا۔ اچھا ماشاءاللہ، دنیا ادھی رات the time ہو گیا، ہجے وی ویکھ لے گراؤنڈ بھریا۔ آ جا استاد دلیا، آ لے 500 دئیں مانی نوں۔ آ چودھری اویس ولوں، چودھری اسد ولوں، چودھری وقار ولوں۔ آ لے مانی پھڑ پترا، آ وی لیو جی، آ میاں شاہ لطیف ولوں وی لیو، آ سٹیٹ لائف والے پیسے وی لے جاؤ۔ ہاں جی، تہانوں تے مل رہیا، چلو سانوں نہ وی ملن، تہاڈے لئی تے آ رہیا۔ اور اودھر چودھری ککو نمبردار جی، بہت شکریہ۔ لو جی، اودھر پیسے تے ایہناں دا اگے وی 2000 آیا، لیکن اوہ ہور کمنٹری والا، اوہ ڈبل سم والا لے گیا سی۔ ایہہ میاں شاہ لطیف صاحب سٹیٹ لائف والے، ایہناں ولوں 2000 روپیہ جی محبت آئی آ، بہت شکریہ۔ اودھر ککو نمبردار وی آ گیا۔ آ نمبردارا، I miss you. آ چھوٹا مانی، آ چودھری اویس نے خراب کیتا ای منڈا پیسے دے دے کے۔ آ منڈا، آ فیر جپھا لا گیا ای۔ آ جا مانی، آ جا۔ اوئے پتہ لگے استاد دلے کول گئے سی۔ آ جا پتر، چودھری اویس ہونے، چودھری وقار ہونے، چودھری شعیب چٹھہ، چودھری ابوبکر جٹ، ڈاکٹر حسیب، میاں زین، آ جا فیر کہندے اسد اقبال، آ لے پھڑ فیر میاں شاہ لطیف سٹیٹ لائف والے پیسے وی۔ اللہ اکبر، نمبر اسد گل دا۔ آ جا فیر گلا۔ او اسد جٹ آ جا۔ اوئے ایدھر تیری برادری وی کھڑی آ، جٹ بیٹھے آ، ایدھر اسد وی آیا، اسد اقبال جٹ وی آیا۔ آ پتر نمبر ایدھر رانے خرم دا، نمبر کہندے خرم دے کھاتے تیار۔ آ جا گلا، آ جا زاہد۔ مار کے بجھا گئی دیوا تے اکھ نال گل کر گئی۔ آ خرم، اوئے آ جا خرم، ایدھر آ جا۔ ہائے بلے، تیرے دکھڑے سننے نیں کیہنے، لوکی نئیں جان سندے، لوکی نئیں جان سندے۔ آ گیا فیر گل، چل وی قمر پا کبڈی۔ اوہ دیکھ اگے چار جاپھی، کیہڑا ڈکے گا؟ عاطف قصائی، قصائی۔ اوہ منڈا کہندا، "Don't touch me، کیا کرتے ہو، کیوں چھوتے ہو، مجھے جیتنا ہے۔" اوہ دے بلے بلے نی کبڈیے، نمبر قصائی دا۔ آ قصائیا ایدھر آ جا، آ جا قصائیا، آ جا یار۔ راضی آں میں اج۔ او میاں دلہ غازی کتھے آ؟ راضی آں۔ او استاد احسن کتھے آ؟ استادا راضی آں۔ پراہنیاں نے اج پورا لکھ ہن تک ونڈ تا ای۔ او منڈا کیہڑا پیکج لا گیا جپھیاں دا؟ ایڈی دور جا کے جپھا۔ او دیکھ، او یاسر لاڈلا کبڈی کلب 87 کر گیا کمال۔ جاپھی ایدھر آ جا، چوہدری ویس جٹ کہندا آ ایدھر تیرا پیکج لوائیے۔ دوڑ کے آؤنا یار۔ میں کہندا چوہدری شعیب چٹھے نے اج، خرم شہزاد بحرین والے نے اج۔ کہندے چوہدری زائم کتھے آ؟ باہر ای بیٹھا لگدا لائیو، باہر بیٹھا چوہدری زائم۔ ایدھر مانی، مانی، ڈاکٹر حسیب لمبڑ، چوہدری اویس جٹ۔ او دے لا چوہدری اسد اقبال، او دے لا چوہدری علی، او دے ریحان گبر جی بلے، او دے آ کیڑے پین گے، مرے گی سپ لڑ کے سجناں نوں دھوکھا دین والیے۔ نمبر مانی دا، آ جا مانی، آ جا مانی، مانی آ جا۔ او رانا خرم اگ گڈی تے بمب ڈرائیور۔ او خرم کمال، کمال کر گیا خرم۔ ہائے تیری اکھ دا مل کی پاویا، شیشہ ہجے کل جمیا۔ ایہدے نال ای ایدھر آ یار خرم، آ جا۔ پوائنٹ دسیو بھا جی ڈاکٹر صاحب، بھائی عدنان۔ لے بئی آ جی۔ لو جی، استاد دلہ نیوی والا، سوئی گیس والا، استاد احسن دواکھڑی، چوہدری اویس جٹ دا پنڈ چیمپیئن۔ استاد احسن، استاد دلہ۔ او بلے، ڈاکٹر حسیب لمبڑ جی مبارکاں۔ چوہدری وقار جٹ، چوہدری جواد بریار، چوہدری اویس جٹ، میاں زین اور نال نال ریحان راجہ، شاہ زیب جٹ، چوہدری شعیب چٹھہ، نال نال چوہدری شاہد میس، چوہدری اظہر جٹ، چوہدری علی، مبارکاں چوہدری فرحان، I love you دلہ جی، مبارکاں، مبارکاں۔ آ استاد احسن، ایدھر نوں آؤ، تھوڑے تھوڑے اگے نوں آؤ، آ جاؤ، لاگے نوں آ جاؤ۔ اک کرسی فیضان لیائیں یار، پلیز۔ اوئے، ایڈا ودھیا ساؤنڈ چلیا، اوہدا خراب نہ ہن کریو اینڈ تے۔ فیضان یاسر، کرسی لیائیں۔ فیضان یاسر۔ حافظ اویس، تلاوت قرآن پاک۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے استاد دلہ پاکستان نیوی والا، سوئی گیس والا، سابقہ کھلاڑی۔ لائک کر کر انگوٹھا ونگا ہو گیا ساڈا، لائک کر۔ سبھاگے والی گل، سبھاگے والی۔ بہت شکریہ۔ لے بئی چینل والیو، ایدھر نوں کیمرہ۔ آ چودھری علی موسے والا بیٹھا ای، یاراں دا یار، اویس جٹ ہوناں نال، اور نال نال کہندے فرحان گبر نال پورا پیار، نال رانا سلمان، نال اشرف جٹ۔ ایہناں بھراواں واسطے بئی سپیشل۔ ٹھیک آ، سنا۔ حافظ جی، اک واری تلاوت کریے، فیر ای آپاں ایہناں دی فرمائش پوری کراں گے۔ ایہہ علی کئی میلیاں the brand آ، ایہہ موسے والے بڑے مشہور آ بھائی، اپنے پیار والے ویر آ۔ ایدھر آؤ جی حافظ جی۔ سب توں پہلے اس سرمنی دا آغاز تلاوت قرآن پاک توں کیتا جا رہیا۔ حافظ محمد اویس صاحب، زوردار تاڑیاں، تلاوت قرآن پاک۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع، من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات، وبشر الصابرين. آمنت بالله، صدق الله العظيم. جزاک اللہ۔ حافظ محمد اویس جنہاں نے تلاوت کیتی، ایہدے واسطے 1000 روپیہ۔ تاڑیاں ماریو ذرا زوردار۔ بہت بہت شکریہ چودھری بالی جٹ جی تہاڈے پیار دا۔ ایسے طرح ای بئی جیہڑے محبت کردے آ بالی جٹ ورگے یاراں دے یار، ایہناں نال تسیں وی پیار کریا کرو۔ اج جداں دا دواکھڑی والیاں نے میرے نال پیار کیتا، مینوں عزت دتی، استاد احسن دا، استاد دلے دا، میاں عبداللہ دا اور ساری سنگت دا سواگت کراں گا۔ میلہ تے نیانیاں دا سی۔ استاد دلہ جی، اک واری سٹیج تے آیو۔ میلہ بئی نیانیاں دا سی، لیکن ایہہ پاکستان دے وڈے چینلاں نے آ کے، جنے کو لوک گراؤنڈ چ سی نا، ایہدے نال زیادہ لوک تہانوں لائیو تے جڑے سیگے۔ ایہہ سپورٹس نواں لاہور، چشتی باکس اور TSL 1، تناں چینلاں تے بہت سارا پیار ملیا۔ آپاں جے وائرل ہوئے آں نا، جے آہ مینوں کاراں، موٹر سائیکل، سونے دیاں چیناں، 22 موبائل، ایہہ گفٹ مل رہیا نا 125، بئی ایہہ میری وجہ نہیں، ایہہ مین وجہ ایہناں چینلاں دی آ، جنہاں دی وجہ توں سردار ویر آپاں نوں دیکھدے آ۔ باہرلے ملکاں دے وچ پاکستان نوں رسپیکٹ ملدی آ۔ تے ایہناں چینلاں واسطے اک واری میں تاڑی چاہواں گا، مارو ہاں تاڑی اک واری زوردار۔ ویری گڈ ڈھول والیا، میں راضی آں دواکھڑی والیاں تے، یقین کر کے جانیں، بہت زہریلے زہریلے ڈھول والے آ۔ بہت ودھیا، بہت اچھا لگا۔ تہانوں وی بہت سارے اج پیار کیتے آ، کیونکہ ساڈے ڈاکٹر حسیب لمبڑ ہونے ویر، چودھری اویس جٹ ہونے، چودھری وقار ہونے، اور یاراں دے یار بیٹھے آ، چودھری علی ہونے، چودھری ریحان ہونے، چودھری اشرف ہونے، اور نال نال چودھری زین، اور نال نال ساڈا ویر اسٹیٹ لائف والیاں دا وی بہت بہت بھائی thank you کردے آں، اور نال نال رانا سلمان جی، چودھری اشرف جی، چودھری شاہد جی، ساری سنگت دا، جنے وی ساڈے ویر چودھری شعیب چٹھے دے ویر آ، یا چودھری فرحان ہونے آ، یا جنے وی متر چودھری علی موسے والا، اور نال نال چودھری شاہد جی، چودھری اظہر جٹ جی، چودھری بالی جٹ جی، چودھری اسد جی، ساری سنگت دا بہت بہت شکریہ۔ اور چودھری زعیم صاحب دا اچیچا طور تے، اور میرا ویر آ نکا منڈا عبداللہ اپنے پنڈ دا، میاں عبداللہ غازی۔ ایہہ منڈا مینوں کئی میلیاں تے ملیا، بہت اچھی، استاد احسن نے، استاد دلے نے ایہناں دی تربیت کیتی آ۔ اور وقاص بھائی دے ساؤنڈ نے، لائٹاں نے وی رنگ سوہنے بنائے بہت، کیونکہ اک اک چیز اکٹھی کر کے فیر گلدستہ بندا۔ تے سارے گلدستے دی ساری محنت استاد احسن نوں، استاد دلے ہوناں نوں، سارے پنڈ نوں، سارے واسیاں نوں، اور میاں اسامہ، طیب، شاہ زیب اور میاں شاہد غازی، میاں شاہ لطیف اسٹیٹ لائف والے، اور میاں دلہ جی اپنے شعیب ہوناں نوں، ساری سنگت نوں بہت بہت مبارکاں۔ تاڑی مار دیو ذرا۔ اچھا، ویری گڈ۔ پیپسی کلر دو ڈگے لایا کر، صرف دو ڈگے، ہاں پلیز۔ اچھا یار چودھری اویس، اپنے چینل والیاں تے باقی اج منڈیاں نوں ماشاءاللہ نکے نکے منڈیاں نوں کسے میلیاں دے وچ نا اینے پیسے نہیں ملدے، کیونکہ میں روز میچ تے ہی ہندا، دنے کتے رات کتے، ایداں ہی آ۔ چودھری منڈیاں نوں 500، 300، لوک 50-50 روپئے دے کے نا 500-500 دا اعلان کراؤندے آ۔ ایتھے اعلان وی جنے جنے ہوئے آ تے اوہناں نال پیسے وی ڈبل ہی ہوندے رہے۔ بھائی اسد ہوناں نے، بھائی اویس ہوناں نے، وقاص ہوناں نے، علی ہوناں نے، سلمان ہوناں نے، بالی ہوناں، ساری سنگت نے، چودھری حسیب ہوناں نے بہت پیسے دتے۔ تے تہاڈے پیار دا بہت شکریہ۔ ریفریاں نوں ڈبل سماں پا پا کے آپاں پیسے دتے، بہت بہت شکریہ۔ اور ہن چینلاں والے اپنے رہندے آ، تناں چینلاں لئی چودھری اویس جٹ، چودھری وقار جٹ ولوں 3000 روپیہ تناں واسطے۔ تاڑی ہن ماریو۔ ہاں لے وی آؤ چینل والے، اک منڈا اپنا بھیج دیو، تناں دے پیسے لے۔ بہت شکریہ۔ لو جی، تناں چینلاں والے 3000 روپیہ۔ او چودھری اویس آ، ایدھر تے کھوہن والے آ۔ بیسٹ جاپھی۔ یار، تہاڈے پروہنیاں نے، بالکل ٹھیک ہو گیا، استاد احسن نے۔ مانی۔ ہاں۔ اچھا یار، تیرے استاد دلہ جی، اک فرمائش آ تیرے پروہنیاں دی۔ اوہناں نے کہیا پہلے ساڈی نظم سنا تے فیر اگے تقریب کرنی آ۔ جے تسیں چاہندے آ وی نظم سنا دئیے، جیہدے 48 لکھ ویوز آ، جیہدی وجہ توں مینوں انڈیا دا ویزا ملیا، اوہ نظم دی فرمائش آ، تاڑی مارو ہاں، سناؤنی بندی آ۔ استاد دلہ جی، ایہہ کہ فرمائش تیرے پروہنیاں دی آ بھائی۔ ایہہ چودھری علی دے یار، چودھری ریحان ہوناں نے، چودھری اویس ہوناں نے اور عزت مآب جناب چودھری حسیب ہوناں نے فرمائش کیتی آ۔ میرے ویر چودھری شاہد بھیس ہوناں نے، چودھری رانا سلمان صاحب، اشرف جٹ ہوناں نے، اسد اقبال ہوناں دی فرمائش آ بھائی۔ چودھری علی جی، اپنی ساری سنگت نوں، اویس لمبڑدار جی، چودھری شعیب جی، ایہہ گلاں لکھن تے مینوں سال لگا، سناؤن تے لگنا اکو ای منٹ۔ میریاں اپنیاں ای گلاں۔ جد میں پاکستان دے سارے سٹیڈیم چ گیا، مینوں ایہی فرمائش ہوئی آ جیہڑی اج ماشاءاللہ دواکھڑی والے پروہنیاں نے کیتی آ۔ سکھاں نے حاصل پور چونہ والے وی رولا ایہو ای پایا سی کہ اوہ کمنٹری والا سدو جیہدی گوشت تتر دا اسیں نظم سندے رہے آں۔ تے ساریاں نوں فیس پاکستانی ملی، مینوں ڈالراں چ 3.5 لکھ ملیا۔ بہت پیار کیتا جیگ سدھو ہوناں نے۔ اپنے ویراں لئی فرمائش، توجہ چاہواں گا۔ گوشت تتر دا، سہاگا ککر دا تے کٹاپا چھتر دا۔ عمراں تک یاد رہندے آ۔ مرد نوں طعنہ، پیچ نوں پانا تے لکڑ نوں فانا، رگڑ کے دھر جاندے آ۔ سروں لتھی پگ، بنارسی ٹھگ تے ہاڑ دی اگ، تنے ای گلاں بریاں نیں۔ چوراں دا لٹیا، پولیس دا کٹیا تے کہندا رناں دا پٹیا، تاب کدے آؤندا نہیں۔ جتی تنگ، دمے دی کھنگ تے جوائی ننگ، رنڈی رونا عمراں دا۔ دکان دا ادھار، نشے دا کاروبار تے مطلبی یار چھیتی مگروں نہیں لہندے۔ دن دی لو، دیسی گھیو۔ بہت شکریہ، بہت شکریہ چودھری اویس، تیرے پیار دا۔ تاڑی ماریو یار چودھری اویس واسطے۔ اور جوانی دے ڈولے، زمیناں دے رولے تے لوک دل دے ہولے، سنبھالنے بڑے اوکھے آ۔ سکے ای چرچے، تھانیاں دے پرچے تے فضول خرچے خزانے خالی کر دیندے آ۔ اور کھادے امب ٹبکے۔ استاد دلہ کتھے آ؟ ایتھے آئیں۔ آ تیری گل آ رہی آ وچ۔ کھادے امب ٹبکے، استاداں دے دبکے تے ہتھیں دتے صدقے ساری عمر ای کم دیندے رہندے آ۔ تاڑی ماریو ذرا آخری احسن دی نذر کہ دن دی لو، دن دی لو، دیسی گھیو تے اپنا پیو سدا فائدہ ای کردے آ۔ ہن مارو تاڑی جنہاں نوں گلاں پسند سی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ آؤ، آؤ جی، بہت شکریہ احسن جی، دلہ، بہت بہت شکریہ۔ اور چودھری فرحان گبر صاحب، ایہناں ویراں ولوں، ایہناں پنجابی بولاں توں خوش ہو کے اگے وی میرے واسطے 2000، فیر 1000 روپیہ محبت آئی آ۔ اور چودھری اویس جٹ، چودھری وقار جٹ ولوں محبت آئی آ۔ بہت بہت شکریہ۔ لے بھئی چینل والیو، راضی آ کہ چودھری حسیب لمبڑ نوں فرمائش کریے اک واری فیر؟ ہاں؟ لے بھئی چودھری حسیب لمبڑ، تناں چینلاں دا 500-500 دا، 1500 دا تے پیکج تینوں وی لواؤنا بندا۔ مار دیو تاڑی اک واری یار چینل والے۔ چودھری حسیب لمبڑ نے اگے وی 35-40 ہزار روپیہ منڈیاں نوں وی دتا وا، کمیٹی نوں وی دتا۔ استاد دلے ہوناں دا پیار آ اور استاد احسن ہوناں دا تسیں مان ودھایا۔ چینل والیو، آہ منڈا بھیج کے پیسے پھڑ لو چودھری حسیب کول۔ مار دیو تاڑیاں اک واری۔ بہت بہت شکریہ۔ تناں نوں تقسیم کرنے آں جی، اکو سم چ نہیں پاؤنے۔ یس، ابھی تو پارٹی شروع ہوئی ہے جی۔ استاد احسن جی۔ چودھری شاہد میس تے اوہدے یار انعام دین گے تے منڈا جیہڑا سدن لگا، پورے ٹورنامنٹ دے وچ جد لوک یوٹیوب the package لاؤندے آ، کوئی واٹس ایپ دا لاؤندا، ایہہ منڈے نے لایا جپھیاں دا پیکج۔ مار دیو تاڑیاں، چھوٹا مانی 95 والا، استاد اویس، مار دیو تاڑی، استاد دلہ، استاد احسن دے کلب ولوں مین آف the tournament چھوٹا مانی۔ آؤ جی چودھری شاہد جی، چودھری تہاڈی سنگت۔ دلہ جی، آہ ٹرافی اے مین آف the tournament. فرمائشاں بہت آ، آپاں وچ نا اتوں دی آئے۔ کڈا تیرا قد آ، ایہنے پچھلے سال اونٹھ کندھ چ ماریا، کندھ وی ڈگ پئی، اونٹھ وی مر گیا۔ بڑی جان آ منڈے لئی، تاڑیاں ماریو ذرا، ماریو تاڑیاں۔ جی او چودھری علی موسے والا، چودھری شاہد میس ولوں منڈے دا نال نقدی 20,000، 1000 والے نوٹاں دا پیکج۔ مارو تاڑیاں بیسٹ لئی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اک ایہناں کول ہور دواؤنا وا، اوہ بندہ کیہڑا سدیے؟ بیسٹ ریڈر کیہڑا وا؟ اچھا، پورے ٹورنامنٹ دے وچ جیہڑے منڈے نے پرفارمنس کیتی نا، ہائے، پیسے اسیں جوڑے سی محنت کر کے، سالی 2 لکھ کھا گئی 200-200 کر کے۔ مار دیو تاڑیاں، رانا خرم، man of the tournament, best raider. مارو تاڑیاں۔ آؤ جی رانا خرم۔ اوہ دیکھ کڈا سوہنا منڈا ای، نھیرے چ وی شیشے طرح چمکدا ای۔ ہائے او ربا میریا۔ آ جا پتر مقدراں والیا۔ ایس منڈے نے وی اج، ایہہ میاں دلے دا یار وی آ، استاد احسن دا پٹھا، استاد دلہ نیوی والا، سوئی گیس والا منڈا کڈا سوہنا، تاڑی تے ایڈی سوہنی نہیں وجی۔ مارو تاڑی اوئے، مار لمے مونہہ والیا توں وی تاڑی۔ زندہ باد۔ آ لے پھڑ فیر۔ نال تیرا نقدی پیکج وی رانا جی، اچیاں نیں گلاں تیرے یار دیاں، رانا خرم۔ بہت شکریہ، تشریف رکھو۔ بہت شکریہ چودھری شاہ جی تہاڈا، بہت بہت شکریہ۔ چودھری علی، بہت شکریہ۔ چودھری فرحان جی، تشریف رکھو۔ لے وی چودھری اویس جٹ، وقار جٹ دا ویرا، یاراں دا یار آوے۔ اسد اقبال جی اپنے یار۔ اچھا، تاڑی مارو جیہڑا ایتھے آؤندا وا نا، پیکج وڈے لوا رہے اج کل۔ آہ یاسر لاڈلا کبڈی کلب دا منڈا جیہڑا نکا حمزہ نا، اوہ پچھے کھڑا، ایہہ وی منڈا بنے گا انشاءاللہ۔ آؤ جی، چودھری میاں زین سرپنچ آوے، یاراں دا یار۔ بہت مشکل کم آ ڈاکٹر، اک ڈاکٹری تے اک سموسے تلنا بہت مشکل کم۔ مارو ہاں تاڑی یارا اک واری۔ ہن آپاں انعام دا آغاز کریے۔ لو جی، رنر اپ ٹیم استاد یاسر لاڈلا کبڈی کلب، چک نمبر 87۔ ایہہ ہر میلے چ ٹیم کہندے فائنل کھیڈدی آ۔ مارو تاڑیاں گل واسطے زوردار۔ آ پتر تیرے واسطے سکہ رائج الوقت حکومت پاکستان، 7000 روپیہ۔ میں بندے جڈا کپ، مار دیو تاڑی۔ جی آ چودھری اویس جٹ، چودھری میاں زین سرپنچ، یس ڈھول والیا، یس، یس، بہت زبردست۔ اچھا۔ استاد گامی نے کچھ نہیں دتا۔ صبح دواکھڑی چوں 3 مہینے پٹھے وڈھنے تیری ذمہ داری آ، لے جایا کر، فری آ۔ استاد گامی دا یار پیکج نہیں لوایا، کہندے دوئے ریفری لے کے نکل گئے۔ لو جی، ساڈے علاقے دی آن، ساڈے علاقے دی شان، ساڈے علاقے دی پہچان، جنہاں نے چینلاں دے پیکج لوائے، اج دا چیف گیسٹ چودھری حسیب لمبڑ صاحب تشریف لیاؤن۔ آؤ جی چودھری حسیب جی۔ چودھری جواد جی، چودھری حسیب جی، تسیں دوویں میرے کول آیو جی، پلیز۔ ہے تے معذرت نال تھوڑی جیہی قربانی آ، تے آیو جی، پلیز۔ ٹورنامنٹ دے وچ بہت ہی اچھیاں دسر کوڈیاں پائیاں۔ زوردار تاڑیاں وچ بیسٹ پرفارمر اسد جٹ، مارو تاڑیاں۔ آؤ اسد جٹ جی، پلیز اپنا پرائز وصول کرو۔ اور ساڈے چودھری حسیب لمبڑ صاحب اور ایہناں دے یار۔ آؤ جی چودھری جواد کول، چودھری حسیب کول۔ آ پتر، ایہہ وی منڈا ایڈا سوہنا، ایہدی وی تاڑی سوہنے والی مارو ہاں یارا ٹھوک کے۔ توں وی مارو عینکاں والیا، مار تاڑی۔ آ لے پھڑ، ایہہ منڈے اسد نے اج اگ گڈی تے بمب ڈرائیور، دسر کوڈی گیڑی جاندا تے ہر تگڑے جاپھی نوں چھیڑی جاندا۔ بیسٹ پرفارمر، بہت بہت شکریہ چودھری حسیب جی۔ چودھری جواد بریار صاحب۔ ہاں جی، استاد کہندے پہلے چھوٹے دے لو سارے، وڈے۔ چلو ٹھیک آ۔ لو جی، پروہنا کوئی نہیں جائے گا، جاؤ تہاڈے نال میری گل ہو گئی، جیہڑا مرضی کپ دے لو۔ پروہنے تے لکھاں روپیہ بینک اگوں دی گڈیاں ہو کے آئیاں۔ مان ہی وڈے کیتے آ، پیکج ہی وڈے لوائے آ۔ کیوں عدنان؟ دس، ایداں ہی نہیں ہوئی؟ بمب نہیں کڈھی پروہنیاں نے؟ 3500-3500 روپیہ نکے نکے منڈیاں نوں اک اک ریڈ جپھے تے ملیا۔ ایہہ چودھری حسیب ہوناں دا، چودھری اویس ہوناں دا، چودھری اشرف ہوناں دا، چودھری علی، چودھری فرحان، چودھری سلمان صاحب، چودھری شاہد مے، چودھری جواد، چودھری شعیب چٹھہ، چودھری ریحان، میاں زین، اسد اقبال بالی جٹ ہوناں نے، شاہ لطیف ہوناں نے بمب کڈھی آ۔ لو جی، دباکھڑی دی ٹیم ساری لگ گئی آ۔ ہتھ کھڑے کرو دباکھڑی آلے منڈے، مارو ہاں تاڑیاں ایہناں واسطے۔ لو جی، زوردار تاڑیاں وچ میاں احمد آوے، زوردار تاڑیاں مارو، احمد آوے۔ اچیاں نیں گلاں تیرے یار دیاں، احمد آ۔ احمد کون لے گیا ایتھوں چک کے؟ میاں احمد۔ او آیا ای، او آیا ای۔ ایہہ بہت اچھی پرفارمنس رہی اے ایس منڈے دی۔ آہ لے پھڑ بئی۔ میرا تے دل سی ہر ٹرافی نال 100 روپیہ وی دتا جائے۔ چلو منڈے، ہاں جی، کلفی تے لازمی کھاندے۔ ملک سمیر آوے، زوردار تاڑیاں، ملک سمیر۔ چھوٹا دلہ تینوں دنیا کہندی آ دلیا۔ سمیر ایتھوں کون لے گیا؟ او آ رہیا اے، آؤ آؤ۔ یہ جو پیپسی کلر ہے، مجھے بہت اچھے لگتے ہیں۔ آؤ سمیر، آن آلے وقت دا سپاں والا۔ چودھری شعیب چٹھہ آوے تے نال آوے اوہدا یار چودھری اسد اقبال، دوویں آؤن جی۔ آؤ جی، آہ لے پھڑ پترا۔ چودھری اسد آ یار، اج تسیں وی وڈے ای پیکج لوائے آ۔ مارو تاڑیاں منڈے واسطے۔ جی میاں وقاص جی، ایداں ای ہوندی آ۔ اس توں بعد دلہ کتھے آ؟ اک منٹ، اک منٹ کھلو۔ لو جی، آہ منڈے نیں، میاں زین سرپنچ آوے جی، چودھری ریحان وی آوے نال۔ لے وی آہ منڈے نوں نقدی وی دینے آ تسیں۔ اس منڈے نے جنی محنت کیتی آ نا، بلی ددھ ملائیاں کھاندی، بلی نے کوئی مجھ نہیں رکھی، گاں نہیں رکھی، اگلی کندھاں کوٹھے ٹپدی آ۔ مارو تاڑیاں میاں دلہ۔ آہ لے پھڑ فیر نقدی وی تیرے واسطے۔ بہت شکریہ۔ چودھری فرحان تے رانا سلمان آؤن جی۔ ہن آوے محمد شہباز، جیہنوں پیار نال دنیا کہندی لکا۔ مارو تاڑیاں، شہباز آوے جی۔ آؤ جی شہباز۔ آہ لے پھڑ۔ اودھر رجپوت کہندا ایہدا وی پیکج ای لواؤنا، اودھر وی پھڑ 500 فیر تیرے لئی، بلے بلے ہوئے گی۔ اچھا، ملک سمیر کتھے آ؟ تاڑیاں ماریو ملک سمیر۔ آ فیر یارا اک واری فیر آ۔ تیرا 1000 روپیہ آیا عزت مآب جناب چودھری اسد اقبال صاحب ولوں۔ آہ ہاں پتر پیسے۔ ہاں جی، آپاں جتھے ہوئی دا منڈیاں دے پیکج لگدے آ۔ آہ لے پھڑ 1000، چودھری اظہر جٹ تے چودھری لے وی ملک سمیر، اک واری فیر آئیں۔ رانا سلمان کہندا ایہنوں نیلا نوٹ میرے ولوں وی دے۔ منڈا ماشاءاللہ آؤن آلے وقت چ۔ ایہدا بھلا توں کی لینا، صرف فیئر اینڈ لولی لینی آ۔ مارو تاڑیاں زوردار جی۔ آ ملک سمیر، آہ لے پھڑ۔ ملک سمیر، ایدھر آئیں۔ آ تبت صابن دے نال اک نویں کریم آئی آ سرپنچو، آ اوہ لینی آ۔ ساڈے ویر آ چودھری شاہ جی، بہت بہت شکریہ۔ اظہر جٹ، یاراں دا یار آوے، زوردار تاڑیاں وچ ساڈے سٹیج تے، نال چودھری ابوبکر وی آوے۔ آؤ جی، دوویں یار آؤن۔ تے ہن ایہہ ٹرافی وصول کرے گا میرا یار ملک محمد عمران۔ مارو تاڑیاں منڈے واسطے۔ آ وی مانی ملک عمران۔ ڈھول آلیا، صرف دو، دو، اونلی ٹو ڈگے۔ اتنا ڈگا چلتا ہے، نرگس کی شاپ سے لیا ہے۔ مارو تاڑیاں ذرا ملک عمران واسطے۔ میاں دلیا، ایتھے آ جا، چنگا رہے گا۔ چودھری بالی جٹ آوے جی، اک اپنا یار پسند دا لے کے۔ آؤ جی دوویں جنے۔ لو جی، ہن منڈا جیہڑا میں سدن لگا، دنیا تے اوہنوں بلا کہندی آ، سدھا ناں دا مینوں پتہ وا، منڈے نے بہت میلیاں چ بیسٹ ہویا۔ عاطف قصائی آوے زوردار تاڑیاں دے وچ۔ عاطف قصائی۔ چودھری شاہ زیب صاحب اور نال یاراں دا یار۔ میں کہندا اج بمب کڈھتی آ۔ لے پھڑ 2000 روپیہ تے نال کپ تے نال تاڑی وی بندی آ۔ پروہنے ایداں نہیں کردے کسے علاقے چ وی۔ ہاں، نہیں پچھنا تے اوہ انٹرنیشنل چینل والے نوں پچھ لو، سپورٹس نویں لاہور والے نوں، قمر شاہ نوں پچھ لو، چشتی باکس نوں، TSL 1 نوں پچھو۔ چودھری اشرف اپنا یار لے کے آوے جی سامنے۔ اپنے ببر شیر واسطے تاڑیاں مارو۔ محمد عثمان شانو آوے، زوردار تاڑیاں۔ شانو آؤ، شانی آؤ۔ کہاں کھو گئے تھے جانو؟ آؤ پلیز، آپ کے لیے پرائز۔ لے وی میاں سیم کہندا 1000 دیو شانو نوں۔ آہ پھڑ پتر، نوٹ کر۔ 1 منٹ، چینل اودھر ویڈیو بن لین دے۔ ہاں جی، میاں صاحب ولوں وی 1000۔ پھڑ، ایہہ 1000 میں تیکوں آؤندے سال ویکھنا ای۔ مارو تاڑیاں زوردار جی۔ چودھری ٹینٹ سروس۔ آ چودھری ٹینٹ سروس ولوں وی 1000۔ پھڑ، 2000 ہو گیا، ایہہ خرچ لینا ای۔ مارو تاڑیاں یارا شانو واسطے، یار واسطے۔ کوئی رہ گیا ہجے؟ بھائی منڈیاں دے پیسے جاندے آ، تسیں خوش ہویا کرو میاں صاحب۔ ایہہ منڈیاں نوں مان وجا رہیا، ایہناں نوں کون دیندا؟ ہجے اک اپنا منڈا رہندا وا، ثقلین بروالا جیہڑا منڈا رہندا نا، یس۔ 1 منٹ۔ چودھری علی جٹ آوے، مارو تاڑیاں موسے والے واسطے زوردار۔ چودھری اشرف وی آوے جی نال، چودھری اشرف آیو جی۔ آ جا سلمان، توں وی آ جا، آ جا۔ لے بئی ثقلین، جنے بندے اکٹھے کرنے آ، انشاءاللہ تیرا پیک لگنا وا۔ چودھری اشرف ولوں ثقلین واسطے 2000 روپیہ وا تے ہن تاڑی ایداں دی ہونی چاہیدی آ کہ پتہ لگ جے۔ ہاں، آہ لے پھڑو پترا 2000 روپیہ، آہ وی پھڑیں۔ ایہہ ٹینٹ سروس ولوں محمد نبیل بروالا صاحب ولوں وی 500، چودھری اشرف ولوں وی 1000 روپیہ، آہ وی پھڑ لیا۔ میں کہنا ایہہ منڈے دا تے پیکج تسیں وڈا لوا رہے آ۔ چل، ایہہ برگر، شوارمے، پیزے، چکن پیٹس، رول، جیل فریزیاں دا شوقین آ۔ مارو تاڑیاں ثقلین لئی زوردار۔ اسد جٹ آ ایدھر۔ اسد جٹ ایڈا سوہنا منڈا، ایہنوں چودھری حسیب لمبڑ کہندا، ایہنوں میرے ولوں 1000 دا لواؤ پیکج۔ مارو تاڑیاں چودھری حسیب لمبڑ دیاں۔ اسد آ بئی۔ لے وی محمد ارسل 87 والا اگر میری آواز سندا تے ہتھ کھڑا کرے، کتھے ہے؟ 1000 روپیہ تیرے واسطے، زوردار تاڑیاں چودھری محمد جبا، ڈبل کر دئیے، 2000 روپیہ۔ مارو تاڑیاں، ایدھر آ، زوردار تاڑیاں وچ ارسل۔ چودھری جمال بریار ولوں تیرے واسطے۔ آ تیرا 87 والا برانڈ کبڈی کھلاڑی۔ آ پتر دگا بند بھائی، لوک یاد کرن گے کہ آہ جیہڑی دواکھڑی سرمنی ہوئی سی نا، ایہہ وکھری ہوئی سی آ۔ کیوں جی؟ میاں شاہ لطیف کتھے آ سٹیٹ لائف والا؟ دلیا راضی آ؟ آؤ جی، آ پہلے 2000 پھڑن دے، اس توں بعد اویس قصائی لاگے لاگے روے۔ اویس قصائی آ جی، آؤ۔ اویس قصائی واسطے مار دیو تاڑیاں اک واری زوردار یار۔ آ اویس قصائی، ٹرافی پھڑا دیو۔ اوکے یار دلیا۔ آ دلہ میرا اودوں دا یار ای جدوں فوجاں جنڈاں نال لڑدیاں سی، بہت پرانا بیلی۔ آ اویس نوں وی آ میڈل پاؤ یار منڈے نوں۔ ایہہ منڈا زنگر برگر دا بڑا شوقین اے۔ مارو تاڑی جی اویس۔ میں کہندا سارے پروہنے کھڑے ہو جان جی لائن چ۔ آپاں ہن ذرا چیمپیئن ٹیم دا سواگت کرن لگے آں۔ چودھری ڈاکٹر حسیب جی، چودھری اویس جٹ یاراں دا یار، چودھری میاں زین سرپنچ، ریحان راجہ، شعیب چٹھہ، جواد بریار، چودھری شاہد میر، چودھری اظہر جٹ، چودھری علی موسے والے مشہور کہندے اس علاقے دے وچ، چودھری فرحان اور گبر صاحب بہت شکریہ، رانا سلمان، اشرف جٹ، اسد اقبال بالی جٹ، شاہ لطیف۔ چودھری علی موسے والا، چودھری شاہد میس ولوں ٹورنامنٹ کمیٹی واسطے فرسٹ پرائز 10,000 روپیہ۔ مارو تاڑیاں اک واری۔ آہا۔ لے وی ڈھول بند کر۔ چودھری حسیب لمبڑدار کہندا، گامی جیہڑے ریفری نوں پیسے نہیں سی ملے، آ لے پھڑ، تیرے لئی نیلا نوٹ آیا ای۔ ایہہ چودھری حسیب ولوں۔ اچھا، ایہہ ٹرافی جیہڑی لین آؤن گے نا، اوہناں دے واسطے اک سپیشل شعر ریکارڈنگ کر لئیو چینل والیا، کتے یاد رہے گا۔ چودھری حسیب بھائی، اپنے سارے پروہنیاں دا بہت بہت شکریہ۔ ایہہ ٹرافی لین واسطے استاد احسن، استاد دلہ نیوی والا، استاد دلہ جی تسیں وی آؤنا۔ اک شعر سننا توجہ نال کہ اسمان دے اتے لکھاں تارے، اکو ای ہوندا چن، تے کلب علاقے چ اوہی ہوندا جیہنوں جاوے دنیا من۔ جنے مونہہ اونیاں ای گلاں، پر اک گل وا ڈن، دواکھڑی والے کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1۔ استاد احسن، استاد دلہ جی، استاد دلہ جی آ جاؤ۔ بندے، پروہنے مس کر رہے آ۔ ایہہ استاد سوئی گیس والا، نیوی والا، استاد احسن تے ایہناں دا اک لاڈلا شاگرد نال آوے، میاں دلہ وی نال آئے گا۔ میاں دلہ۔ لے چودھری حسیب لمبڑ کہندا، میاں دلے دا وی اک نوٹ دا مان سمان کیتا جا رہیا۔ مار دیو تاڑیاں، چودھری حسیب نے اج کوئی رہن نہیں دتا۔ مارو تاڑیاں، چیمپیئن۔ لے وی چودھری حسیب کول، دلے، تیرے واسطے اک نوٹ۔ لے وی چودھری شاہد میس، بہت بہت شکریہ۔ حافظ اویس واسطے۔